اللہ نے فرمایا حضرت نوح علیہ السلام نو کہ انج کرو انہاں تختیاں تے کائنات تے 4 عظیم لوگاں دے نام لکھ دیو۔ عرض کی تھی یا اللہ کی لکھا؟ اللہ نے رجا فرمایا انہاں دے لکھو ابو بکر صدیق، انہاں دے لکھو عمر فاروق، عثمان غنی، مولا علی۔ عرض کی تھی یا اللہ 4 کون نے؟ فرمایا میرے یار دے یار نے۔ اللہ دے نبی جمع یارہ دا نام لکھے آؤ، کشتی بن گئی، امت دا بیڑا پار ہو گیا، پتہ لگ گیا جے نبی دے یارہ دے صدقے اس امت دا بیڑا پار ہو سکتا ہے تے اس امت دا بھی بیڑا پار ہو سکتا ہے۔ یہ دا پتہ چل گیا نبی دے یارہ دا نام لکھی ہے کہ تختے کیڑیاں تو بچ جاندے نے۔ نبی دے دیوانیاں کفن دے نبی دے یارہ دا نام لکھ کے لے جائیں، قبر دے کیڑیاں تو بچ جائے گا۔ الحمدللہ الحمدللہ رب العالمین والعاقبۃ للمتقین، الصلاة والسلام علی قائد الغر المحجلین وآلہ الطیبین الطاہرین واصحابہ اجمعین، اما بعد فاعوذ باللہ من الشیطان الرجیم، بسم اللہ الرحمن الرحیم، والذی جاء بالصدق وصدق به اولئک هم المتقون۔ قال اللہ تبارک و تعالی فی شان حبیبہ مخبرا وآمرا، ان اللہ وملائکتہ یصلون علی النبی یا ایہا الذین آمنوا صلوا علیہ وسلموا تسلیما۔ بلند آواز نال سب پڑھی صلاۃ والسلام علیک یا سیدی یا رسول اللہ وعلی آلک واصحابک یا سیدی یا حبیب اللہ، الصلاۃ والسلام علیک یا سیدی یا شفیع المذنبین وعلی آلک واصحابک یا سیدی یا رحمت للعالمین۔ اللہ رب العزت حمد و ثنا تو بعد درود و سلام بارگاہی سید الانبیاء محبوب کبریا شافی روز جزا نبی اکرم شفیع معظم تاجدار بطحا سرور کائنات فخر موجودات باعث تخلیق کائنات صدر بزم کائنات مصدر کائنات وجہ کائنات جناب احمد مجتبی محمد مصطفیٰ صلی اللہ تعالیٰ علیہ وآلہ وبارک وسلم بعد صدر محفل جان محفل فخر سادات پیر طریقت رہبر شریعت آل رسول نسل رسول خون بطول صاحبزادہ والا مرتبہ جناب صاحبزادہ پیر سید قربان علی شاہ صاحب بمدینت آستان عالیہ چشتیہ شریف، انتہائی واجب القدر واجب الاحترام فاضل محتشم زینت العلماء حضرت علامہ مولانا حافظ غلام مرتضیٰ سیالوی صاحب دامت برکاتہم القدسیہ، دیگر علماء کرام، نعت خوانان شیر لسان، بانیان محفل، نقیب محفل، معززین علاقہ، مہمانان کرام، ذی احتشام حاضرین و سامعین کرام، اجداء پاکیزہ اجتماع بسلسلہ سالانہ محفل میلاد مصطفیٰ صلی اللہ علیہ وآلہ وسلم، آپ دیس علاقہ چک نمبر 110 جیم بے مجھے والا
مٹی والا انٹرچینج فیصل آباد کے اندر انعقاد پذیر ہے۔ میں انتہائی شکر گزار ہوں اج دی اس محفل مبارکہ دے بانیان دا برادری عزیز محترم المقام عزت مآب جنابی عبدالستار سیالوی صاحب، عزیزم جنابی عبدالغفار گولڑوی صاحب، اور محترم المقام عزت مآب محمد طیب نور سیالوی صاحب، محمد طلحہ نور سیالوی، محمد حمزہ نور سیالوی، جنہاں نے بڑے تذکر احتشام نال اس عظیم شان محفل مبارکہ دا انعقاد فرمایا۔ میں انتہائی شکر گزار ہوں اس تمام منتظمین محفل دا، اے ایس ٹی وی ماشاءاللہ، اللہ تبارک و تعالیٰ دی بارگاہ میں دعا ہے کہ رب تعالیٰ ان حالاتوں کا صدقہ جڑی نبی پاک نے غار سعود کے غار خلاف گزاری ہے، اللہ میری اور آپ احباب دی آج دی رات قبول فرما کے سارے واسطے ذریعہ نجات بنائی۔ اما حلیمہ دے بیڑے دا صدقہ جناب عبدالستار سیالوی صاحب دے اس بیڑے تے بنیرے تے ڈیرے نو اللہ ہمیشہ شاد آباد رکھے۔ قرب جوار تو تسی بھی تشریف لے کے آئیو، جناب ڈاکٹر غلام مصطفیٰ صاحب، بھائی مظہر، بھائی محترم المقام عزت مآب محمد شفیق صاحب، اور بھائی محبوب عالم صاحب، ایک نام لوا شفیق صاحب، شفیق صاحب کو پتہ نہیں کہ بھائی عثمان صاحب بھی بیٹھے تشریف فرما۔ اللہ تبارک و تعالیٰ نبی پاک دے جوڑے پاکاں دی خیرات وچ سارے نو ہر قدم تے نیکیاں دی ذخیرہ عطا فرمائے۔ حضرت علامہ مولانا محمد آصف صاحب بھی تشریف لے آئے، آفت جی لے آئے، زندہ باد۔ حافظ جی دا نام نہیں لے، انہاں دسیا کہ میں بھی آیا ہوں، انہاں دا بھی نام لینا جی ماشاءاللہ بھی تشریف لے آئے۔ تو رب تعالیٰ نبی پاک دے جوڑے پاکاں دی خیرات وچ اللہ تبارک و تعالیٰ سارے دا انہاں جانا قبول فرمائے۔ یہ بھائی ظفر اقبال صاحب کہندے نے میرا بھی نام نہیں لیا، انہاں دا بھی لانا جی ماشاءاللہ۔ بہت محبتہ کرنے والے قافلہ در قافلہ تشریف لے ہو، جوک در جوک، موج در موج، ذوق در ذوق، اللہ رب العزت سارے دا انہاں قبول فرمائے۔ گرامی قدر حضرات، بھائی عبدالستار سیالوی صاحب، اللہ رب العزت نے انہوں نے شرف عطا کیتا ہے، یہ یوٹیوب دا چینل بنایا اے ایس ٹی وی۔ اس ٹی وی کو چلان واسطے یہ دور دراز دا سفر کرتے ہیں، سیالکوٹ جمعہ واسطے بھی اور دیگر محافل وچ اپنے بیٹیاں نوں نال لے کے جاندے ہیں۔ یہ ٹی وی چلانا مقصد نہیں ہے، مقصد کی ہے کہ نبی پاک دا پیغام پوری امت تک پہنچے۔ لوگوں نے فضولیات واسطے بھی چینل بنائے، یوٹیوب ہوئے یا کوئی بھی سوشل میڈیا، ہر بندے دی موبائل جیب وچ، ہر بندہ یوٹیوب بنا سکتے، فیس بک دے چینل، انہوں کسی طریقے بھی تسی استعمال کر سکتے ہو۔ خوش بخت ہو بندہ کہ جنہوں رب تعالیٰ اپنے معبود دین دی خدمت واسطے توفیق عطا کر دیں۔ انہاں نے اے ایس ٹی وی بنایا اور وہ دیتے تقاریر نو، علماء نو اور سناخانہ نے رسول نو خصوصاً میری تقاریر اپلوڈ کر دیں۔ محافل کے جانا، جتنی دیر بندہ محفل وچ بیٹھا رہی اتنی دیر انسان گناہ تو بچ جاتا ہے۔ گناہ نہ کرنا بھی نیکی ہے، ایک تے محفل دا ثواب، دوسرا گناہ تو بچ جانا یہ بھی ثواب۔ پھر اپنی اولاد نو نال لے کے جاندے نے تاکہ بچپن تو اولاد دی تربیت نیک ہوئے، علماء نو سنن، حضور دیاں گلاں سنن، محفل وچ روحانیت لیون، انہاں تے حضور دا رنگ چڑھ جاوے۔ تو اللہ کریم نے انہوں نے سعادت نصیب فرمائی، اور آج انہوں نے مزید اللہ نے کرم بالائے کرم یہ کیتا کہ انہوں نے ویڑے چ نبی پاک دا ملا سج گیا۔ رب تعالیٰ قبول فرمائے۔ کسی بابے نے آکھیا سی کہ پانی بھرن مٹیاریاں تے رنگا رنگ گھڑے، بھریا اس دا جانیے جس دا توڑ چڑھے۔ تو انہاں دا جو توڑ چڑھ گئے، اللہ تبارک و تعالیٰ قبول فرمائے۔ رب تعالیٰ بارے دیگر اور ہمیشہ انہوں نے سعادت نصیب فرمائی رکھے، اور اللہ سارے دے بختاں تے نصیباں وچ یہ دن بار بار کرے کہ ہر ایک دے ویڑے چ نبی پاک دے ذکر پاک دی محفل سجے اور اللہ کریم قبول فرمائے۔ بھائی جان کہہ رہے سن کہ سانوں اس تقریر سناؤ جڑا تساں سمندری کیتی سی، تو میں کوشش کرنا کہ انشاءاللہ وہی تقریر انہوں نے سنا دیواں۔ عظمت حضور تاجدار صداقت، خلیفہ بلا فصل بالتحقیق، کائنات سب تو بڑے عاشق رسول،
اول مسلم پہلے مسلمان انج کما کہ اسلام دے بوٹے تے جدو پہلی بہار آئی تے اسلام دے بوٹے دی پہلی بہار دا جڑا پہلا پھل لگیا او دا نام ابو بکر صدیق ہے۔ آج ایسے انشاءاللہ العزیز تاجدار صداقت خلیفہ بلا فصل امیر المؤمنین خلیفۃ الرسول فناف الرسول حضرت سیدنا و مولانا و اولانا حضرت سیدنا ابو بکر صدیق اکبر رضی اللہ تعالی عنہ دا تذکرہ کرانگے، کیونکہ جڑا ماہ مکرم گزر رہے ہیں اس ماہ مکرم دی 22 تاریخ یعنی 22 جمادی الاخر 22 جمادی الثانی نو حضرت سیدنا صدیق اکبر رضی اللہ تعالی عنہ دا عرس مبارک سی، تو اسا سارا مہینہ حضور تاجدار صداقت دا ذکر کیتا۔ آج بھی انشاءاللہ العزیز اسے ہی عنوان تے گفتگو عرض کرانگے، قرآن مجید فرقان حمید دی آیت مبارکہ بھی میں اسے ہی زمن اندر پڑھنے دا شرف حاصل کیتا۔ اللہ رب العزت نے ارشاد فرمایا والذی جاء بالصدق، فرمایا اس ذات او ہستی جڑی سچ لے کے آئی، وصدق بہی اور جن نے سچے دی تصدیق کی تھی، اولئک هم المتقون، فرمایا او متقین او پرہیزگار نے۔ اس آیت مبارکہ دے اندر رب نے سچیاں دا ذکر فرمایا، فرمایا میرا محبوب سچ لے کے آیا۔ علماء نے فرمایا کہ والذی جاء بالصدق تو مراد نبی پاک دی ذات ہے، اور وصدق بہی تو مراد حضرت سیدنا ابو بکر صدیق دی ذات پاک ہے۔ اللہ دے سارے نبی سچ لے کے آئے۔ عالم اربع دے اندر جدو اللہ نے سارے نبیان کے روحاں نو اکٹھا کر لیا اور ارشاد فرمایا وَإِذْ أَخَذَ اللَّهُ مِيثَاقَ النَّبِيِّينَ لَمَا آتَيْتُكُم مِّن كِتَابٍ وَحِكْمَةٍ، فرمایا اے گروہ انبیاء جدو میں تہانو دنیا تے بھیجاں تے تہانو کتاب تے حکمت دے کے بھیجاں، میں تہانو نبوت دے کے بھیجاں، لوگ تہاڈا کلمہ پڑھ دے ہومن ثم جاءکم رسول مصدق لما معکم، فرمایا پھر اے رسول تہاڈے کو تشریف لے کے آوے جڑا تہاڈی نبوت تے تہاڈی حکمت تہاڈیاں کتاباں دی تصدیق کرے۔ 1,24,000 نبی سچ لے کے آئے تے میرے نبی نے آخر تے آخری نبی ہو کے سارے نبیوں دی تصدیق کی کہ سارے نبی سچے، تو جڑا نبی سارے نبیوں دی تصدیق کرے او مصدق بندا ہے، تے جڑا مصدق دی تصدیق کرے او صدیق بندا ہے۔ میرے نبی نے سارے نبیوں دی تصدیق کی تھی تے اللہ نے فرمایا مصدق لما معکم، میرا نبی مصدق بنیا۔ عیسیٰ علیہ السلام میرے نبی دی بشارت دیتی تے وہ مبشر بنے، میرا نبی سارے نبیوں دی تصدیق کر کے مصدق بنیا۔ صدیق اکبر محمد عربی صلی اللہ علیہ وسلم دی تصدیق کر کے صدیق اکبر بن گئے۔ قرآن مجید کے اندر اللہ نے اپنی جدو پہچان کرائی تے فرمایا کہ میں سچا، وَمَنْ أَصْدَقُ مِنَ اللَّهِ قِيلًا وَمَنْ أَصْدَقُ مِنَ اللَّهِ حَدِيثًا، اللہ نے فرمایا کون ہے جڑا اللہ نال سچا کلام کرے، اللہ نال سچی گل کرے۔ اپنی باری آئی تے فرمایا میں سچا، تے جدو نبیاں دی باری آئی تے رب نے نبیاں دی بھی یہ پہچان کرائی کہ نبی سارے سچے۔ پڑھا قرآن بھائی، میں آیا پہلی بار توڑے گاؤں میں، کیوں جی پہلی بار، انشاءاللہ ہون میں ہوندہ رہاں گا جی، کیونکہ میں نے واقعی دلی محبت اس بندے نال، اے ایس ٹی وی تے ایک اللہ دا معاملہ ہے نا، انہاں دی محبت اللہ نے میرے سینے اس واسطے ڈالی ہے کہ ایک تے انہاں نو ادب بڑا ہے، اور ادب انہی تک نہیں ہوندہ جب تک کسی سائیں دے ہاتھاں چ ہاتھ نہ دے، اے یاد رکھے گا۔ مٹی ہوئی ہوندی ہے پر جدو کمیار دے ہاتھ لگ دے نا، پھر وہ یا تے ڈوئی بنا لیندہ یا ہانڈی بنا لیندہ یا کوئی سونا جا برتن یا کوئی سونا جا ضرور بنا لیندہ۔ مٹی سے بندہ بنیا پر جدو کسی کاریگر دے ہاتھ لگ دے نا، پھر کوئی سونی جی شاہ بن جاندہ ہے۔ تو اے ادب جیڑا اے مرشد خانے تو ملدا ہے انسان نو، تحفتاً ملدا ہے، اے تربیت انسان مرشد خانے تو ملدی ہے۔ تو اے مرشد والے نا اس واسطے انہاں دی تربیت بھی سونی ہوئی ہے، تو انہاں دا جیڑا ادب دا ملنا اور محبت دا اظہار ہوندا مینوں او بڑا پیارا لگدا ہے۔ اللہ تعالیٰ کرے کہ انہوں اللہ مزید بڑھوتری عطا فرمائے۔ پڑھا قرآن بھائی، تھوڑا جو زور لگا کے بولے جو سبحان اللہ، نہیں تھوڑا اور زور لگاؤ بلا، بکلاں کھولو اپنا تے نال دے دا ہاتھ چوک کے بولو سبحان اللہ۔
یہ جڑی چار دیواری ہے انہاں دے مکان تے ڈیرے دی، اگلے سال تک تہاڈی آواز سبحان اللہ دی آواز نہ گونجدی رہے، فرشتے جھک جھک ایک دوسرے نو کہن آؤ جگہ سی جتھے نبی دا میلاد ہویا تو سنی سبحان اللہ کہہ کے گئے سان۔ میں دعا کرنا شاہ جی تے علامہ صاحب قبلہ آمین فرمان، میری دعا قبول ہو جائے۔ یا اللہ جڑا سارے تو اچھا بولے اج تو بعد اپنی امی نو امی جی تے ابو نو ابو جی آکھے کرے۔ ہن جڑا اس تو اچھا بولے 5 وقت دا با جماعت نماز پڑھن والا بن جاوے۔ ہن جڑا اس تو اچھا بولے اس رمضان شریف اپنے ابو نال عمرہ کر کے آوے۔ ہن جڑا اس تو اچھا بولے اس سال اپنی امی نال حج کر کے آوے۔ ہن جڑا اس تو اچھا بولے زور لگا کے ہاتھ چوکے اج رات سویں تے خواب وچ کملی والا آ جاوے۔ تے تیرا کی جاندا جڑا اس تو اچھا بولے نا اج جاگ دے محفل وچ سونے دا دیدار کرا دے۔ ماشاءاللہ ہن کام ایتھے رکھیا جے بھائی، سنیے قرآن۔ اللہ نے رجا فرمایا وَاذْكُرْ فِي الْكِتَابِ إِبْرَاهِيمَ إِنَّهُ كَانَ صِدِّيقًا نَبِيًّا وَاذْكُرْ فِي الْكِتَابِ إِسْمَاعِيلَ إِنَّهُ كَانَ صَادِقَ الْوَعْدِ وَكَانَ رَسُولًا نَبِيًّا وَاذْكُرْ فِي الْكِتَابِ إِدْرِيسَ إِنَّهُ كَانَ صِدِّيقًا نَبِيًّا۔ اللہ نے قرآن مجید ہے کسے نبی دیواری فرمایا صدیق نبی تے کسے دیواری فرمایا صادق نبی۔ صدیق دا معنی بھی سچا تے صادق دا معنی بھی سچا۔ انہو کان صدیق النبی انہو کان صادق الوعد وکان رسول النبی۔ اگر دونوں لفظ دا معنی ایک تے رب نے کسے نو صادق تے کسے نو صدیق کیوں فرمایا؟ پہلے میں تو انہوں دسن لگا صدیق کنو کہندے نے، پھر میں چلاں گا صدیق اکبر دے دروازے تے۔ اچھا بولو۔ صادق دا معنی بھی سچا تے صدیق دا معنی بھی سچا۔ اہل لغت علماء نے ارشاد فرمایا صادق اس سچے نو کہندے نے جڑا زبان نال سچ بولے، صدیق اس سچے نو کہندے نے جڑا کردار نال بھی سچ بولے، صادق اس سچے نو کہندے نے جڑا سچ بولے، صدیق اس سچے نو کہندے نے جڑا جھوٹ بول ہی نہ سکے۔ اور آسان کر دے وہاں صادق انہوں کہہ دینے جیڑا جیویں ہووے اویں کہہ دے وے۔ اور آسان کر دے وہاں کو نوجوان آکے تے ایتھے ڈیرے تے بے کے کہوے کہ باہر جا کے لوگوں نے آکھے کہ ڈیرے چ محفل ہو رہی، یعنی انہیں جو ہے وہ کہہ دیتا ہے، وہ دے چ جھوٹ دی ملاوٹ نہیں کیتی، جو ہووے وہ کہہ دے وے وہ صادق ہوندہ ہے، تے جو کہہ دے وے وہ ہو جاوے وہ صدیق ہوندہ ہے۔ جو کہہ دے وے وہ ہو جاوے انہوں صدیق کہہ دے نے۔ میرا دل کرتا میں ساری بحث سنوں، پہلے حضرت سخی سلطان باہو رحمت اللہ علیہ دے الفاظ چرز کرا لے چلا پیرے باہو دے دربار ہوتے بے مرشد چپ روے تو مرشد والا بولو سبحان اللہ۔ آرے باندے سلطان نے فرمایا ثابت صدق قدم اگرے تائیں رب لبیوے نونو دے بچ ذکر اللہ دا ہر دم پیاؤ پڑھیوے ظاہر باطن این عیانی مینو ہو پیا سنیوے نام فقیر بنا دابا ہوں کہ قبر جنا دیجیوے۔ پیر باہو نے فرمایا ثابت صدق تے قدم اگے تے تائیوں رب لبیوے ہو۔
فرماتے نے سچائی روی ثابت صدق صدق تے سچا روی تے ثابت قدم روی تائیوں ہی رب لبھیوے ہو گرامی قدر حضرات صدیق انہوں کہندے نے جدے لبا چو جو نکل جاوے آئیے میں اس ترجمے تے اس معنی دی وضاحت قرآن مجید دی آیت پاک تو کرا توجہ ہے تقریر شروع ہوئے سبحان اللہ بھی شروع فرما دے ہو نہیں یار میں ایڈی ڈھیلی سبحان اللہ دا گاہ کی نہیں ہاں سودا میرے کو سوچا میاں صاحب فرماتے نے جو کچھ ہٹی دے وچ ہووے سو کڑنا ونجارے ایک ونجارے موتی ویچن ایک من کے کجکارے آتے میرے کھیسے وچ سائیاں نے سودا عشق رسول دا رکھیا ہے میں گلی گلی ہوئی تقسیم کر رہے ہیں شاید کہ تیرے دل میں اتر جائے میری بات گرامی قدر اللہ دے نبی حضرت یوسف علیہ السلام نے زلیخہ او 7ویں کوٹھڑی چلا گئی 7 دروازے بند کر لیتے تالے لگا دیتے کوٹھڑی چ جا کے نہ تے زلیخہ نے حضرت یوسف علیہ السلام نے آکھیا قالت حیت لک کیا لگی قالت حیت لک یوسف جلدی کر انہیں اپنا دوپٹہ اتاریا تے اس کمرے چ بت سی اس بت دے چہرے تے دوپٹہ سٹیا حضرت یوسف علیہ السلام فرمان لگے بی بی یہ بت تے دوپٹہ کیوں دیتا کہنے لگی میرا رب ہے نا میں ایدی پوجا کرنی ہاں تے میں گناہ کرن لگی ہاں تے سر تے دوپٹہ دیتا کہ میں نو ویکھے نا یوسف علیہ السلام فرمان لگے تیرا رب نہیں ویکھدا میرا پیا ویکھدا ہے میرا رب پیا ویکھدا ہے نوجوانوں کائنات سارے تو حسین عورت ہوئے تے کائنات سارے تو حسین مرد ہوئے 7ویں کوٹھڑی ہوئے تالے لگا کے تے عورت دوپٹہ اتار کے تے اس نوجوانوں سونے حسینوں آکھے قالت حیت لک یوسف جلدی کر واہ یوسف پھر تیری پاکیزگی تو صدقے جاما فرماتے نے قال معاذ اللہ اللہ دی پناہ اللہ دی پناہ اچانک اللہ دے نبی حضرت یوسف علیہ السلام دی نگاہ اٹھی تے آپ نے بکھو سامنے دیوار آپ نے اپنے ابا جان اللہ دے نبی حضرت یعقوب علیہ السلام نظری آ رہے حالانکہ یوسف علیہ السلام مصر تے یعقوب کنان پر آپ نے دیوار چ نظری آئے تے حضرت یعقوب نے اپنی انگلی اس طرح دندان دے نیچے دبائیے تے فرماتے نے یوسف پترا دوڑ جا یاد رکھی نبیاں دا پتر ہیں تے آپ بھی نبی ہیں یوسف نبی انہاں دے ابا جان یعقوب نبی انہاں دے ابا جی اسحاق نبی انہاں دے ابا جان ابراہیم نبی 4 پشتاں تے نسلاں لگاتار نبی اللہ دے نبی حضرت یعقوب نے فرما پتر دوڑ جا قرآن مجید اللہ نے ارشاد فرمایا بَلَقَدْ ہَمَّتْ بِهِ وَهَمَّ بِهَا لَوْلَا أَن رَأَىٰ بُرْهَانَ رَبِّ اللہ فرماتا ہے کہ زلیخہ نے تے حضرت یوسف دا ارادہ کر لیا سی یوسف بھی زلیخہ دا ارادہ کر لیں دے لولا ارعا برہان ربی اگر اللہ دی برہان نہ ویکھ لے دے او برہان کیے یہ دے تحت مفسرین نے فرمایا کہ او برہان ایسی کہ او سامنے یعقوب نظری آرے دیوارے جدو ابا جی وال ویکھے نا تے حضرت یوسف علیہ السلام دروازے وال دوڑے پڑھے لکھے نوجوان بیٹھے اور دروازے نے تالا لگا ہوئے تے بندہ دروازے والا دوڑ دا نہیں پر واہ یوسف تیرے رب دی ذات توکل تو صدقے جاما پتہ بھی چیز 7 دروازے نے تالے لگے نے پر دوڑ پہ یوسف دا اعتماد ویکھ اپنے رب دی ذات ہوتے آپ دروازے وال دوڑے تے تالے ٹوٹ دے جا رہے دروازے کھل دے جا رہے گرامی قدر حضرات حضرت یوسف بچ گئے آؤ میں تھے تھوڑی جی دلیل عرض کرا مولانا روم رحمت اللہ علیہ فرماد نے آجڑی پہ بکریاں چارے دیگر دا ویلا تے اچانک ایک بکری اجڑ جو وچھڑ گئی تے جیڑی بکری اجڑوں وچھڑی او بگیاڑاں جو گی ایک بگیاڑ اس بکری دے پیچھے لگ گیا بکری ڈر کے دور چلی گئی اچانک بکری نے ڈر کے ایک اونچی جگہ تو چھلانگ لگائی تے نیچے دلدل سی بکری دلدل چ پھنس گئی پیچھے بگیاڑ نے بھی چھلانگ لگائی تے او بھی دلدل چ پھنس گیا تے بگیاڑ روے تے بکری ہنسے تھوڑا ہولا بولو باہر آواز نہیں جانی چاہیے ہاتھ بالکل نہیں چکنا مت کہ درے کو شہید نہ ہو جائے بگیاڑ بکری وال ویکھ کے کہنے لگا پھس میں بھی گیا پھس تو بھی گئی ڈوب کے دعا مر جانا میں رونا تو ہنس نہیں ہے بکری بگیاڑ نو کہنے لگی او سورج وال ویکھ
بھگیار سورج وال ویکھ کے کہنے لگا سورج پہ غروب ہوندہ ہے تے ڈوبدا ہے تے شام پہ پہندی ہے. بکری کہنے لگی وے شام پہ چلی میرے مالک نے بکریاں چار کے گھر جانا ہے. انہیں باڑے سے جا کے بکریاں گرنیاں نے بچ میں نہیں ہونا. میرے مالک نے آ کے مینوں ڈھونڈ دیا کٹ کے لے جانا ہے. پھر تیرا کی بنے گا تیرا تے مالک ہی کوئی نہیں. ایک دس چکوال فیصلہ باد بال پتہ چل گیا مالک جوندے آن بچان آئی جاندے. مالک جوندے آن مالک جوندے آن تے بچان آئی جاندے نے. لے چلا حضرت میاں محمد بخش دے دربار ہوتے. چلو تسی نہیں بولے پھر کدے لے جاواں گے. میں نے تے بھائی سیالوی صاحب جدو ملے انہاں کہ ساڑھے پنڈ آؤ گے تو یاد ہی کرو گے. ایک گل میں نے ہون سمجھ آ رہی ہے. روند نہ مارو تو اچھا جا بولو سبحان اللہ. عارف گڑی رحمت اللہ علیہ فرما دینے مالی باغ دی مالی باغ دی راکھی کرے دا پھل کچے آن یا پکے پیر مریدہ تے سر تیرے دے ان یدوں ہون جے سچے. پیر مریداں دے سر تے رہندے نیتوں ہون جے سچے. تے پیرے باہو نے فرمایا سہ کماں تے میرا مرشد وسے منو ویچ نگاہ دے رکھے ہو جم جم جیوے مرشد باہو جڑا لون لون دے وچ وسے ہو. حضرت یوسف دوڑ گئے. زلیخا نے اپنے شوہر نو کہہ کہ حضرت یوسف نو جیل چ قید کرا دیتا. آپ جب جیل چ گئے نا تے سارے قیدی حضرت یوسف دے مرید ہو گئے. سونا ہی بڑا سونا ایڈا سونا رب دا نبی یوسف کے مائی وڈیری حضرت یوسف کو لے کے دنا کے کہنے لگی تو ایڈا سونا تو آپ بنیا کہ تینوں کسے بنایا ہے. فرماتے نے اماں تو تا یوسف ویکھے کدے بناؤن والا ویکھیں لکھاں یوسف پھول جاویں. سارے قیدی حضرت یوسف دے مرید ہو گئے. وچ دو قیدی ایسے سن کہ انہاں دے دل چ حضرت یوسف دا حسد آ گیا. کسے دی عزت وے کہ ہضم کرنا بڑا اوکھا کام ہے نا. کسے دی کوٹھی وے کے کسے دی کار وے کے کسے دی عزت کسے دی شہرت کسے دا حسن وے کے برداشت کرنا. یاد رکھی حسد بڑی بری بلا ہے. میرے نبی نے فرمایا کہ حسد ایک آگے جڑی انسان اپنے اندر آپ ہی لگا لیندے تے آپ ہی سڑ دے. جد کل حسد کردہ نو خبر بھی نہیں ہوتی. میرے نبی نے فرمایا حسد نیکیاں نو انج کھا جاندہ جی میں اگ لکڑی نو کھا جاندی ہے. حسد نہ کریا کرو رشک کریا کرو. حسد تے رشک ایک بریک جی لکیرے. کسے دی کوٹھی وے کے کسے دی کار وے کے کسے دی عزت وے کے اے کہنا کہ اے دی کوٹھی اے دے کل نہ روے میرے کل آ جائے. اے دی کار اے دے کل نہ روے میرے کل آ جائے. اے دی عزت آبرو لٹی جاوے تے اینی عزت میری ہووے. انہوں حسد کہندے نے. تے اے کہنا انہوں دین والیا انہوں دیتا ہی منوں بھی دے انہوں رشک کہندے نے. انہوں کہو تیری تیرے کل سلامت روے اینو دین والیا منوں بھی دے. اینو رشک کہندے نے. حسد نہ کرو رشک کرو. اللہ کو منگو جنہیں انہوں دیتا ہو تینوں بھی دے سکتا ہے. گرامی قدر حضرات انہاں قیدیاں دے سینے چ حضرت یوسف دا حسد آ گیا. کیونکہ ایک وقت دے بادشاہ دا ساکی سی انہوں شراب پلان والا تے دوسرا دا باورچی روٹیاں پکاون والا. انہاں دونوں نے بادشاہ دے سازش دے نال زہر دین دی کوشش کی تھی. کھانے چ ملا کے سازش پکڑی گئی. بادشاہ نے انہوں نے جیل چ قید کر دیتا. انہوں نے خیال آیا کہ بادشاہ دے قریبی تے اسیاں سانوں پوچھ دے کوئی نہیں. عزت سارے یوسف دی کر دینے.
اے ہوئے نا تے یوسف دی عزت گھٹائیے نا، پر وہ شمع کیا مجھے جسے روشن خدا کرے۔ نور خدا ہے کفر کی حرکت پہ خندہ زن، پھونکوں سے یہ چراغ بجھایا نہ جائے گا۔ اللہ نے حضرت یوسف علیہ نبی علیہ السلام نو خواباں دی تعبیر دا علم عطا کیتا۔ ایک دن دونوں قیدی سارے قیدیاں نو لے کے آئے تھے، حضرت یوسف نے کہنے لگے اساں بھی خواب ویکھیا، ساڈی بھی تعبیر دسو۔ فرما خواب سناؤ۔ ساکی کہنے لگا میں خواب وچ ویکھیا کہ میں بادشاہ وقت نو شراب پلا رہا ہوں۔ آپ نے فرمایا تیرے خواب دی تعبیر ہے کہ تو اپنی نوکری تے واپس جاویں گا۔ باورچی کہنے لگا کہ میں خواب وچ ویکھیا کہ میں روٹیاں دا ٹوکرا اٹھا کے لے کے جا رہا تے پرندے اودے وچ روٹیاں کھا رہے نے۔ آپ نے فرمایا تیرے خواب دی تعبیر ہے کہ تینوں پھانسی دی سزا ہوئے گی، تو سولی چڑھ جائے گا۔ یہ دونوں ایک دوسرے دے ہاتھ مار کے ہنس پے۔ کہ سارے قیدیاں نو کہنے لگے ہمیں خواباں دیاں تعبیراں دسی جاندا ہے، اساں تے خواب ویکھے ہی کوئی نہیں۔ اللہ دے نبی یوسف علیہ السلام نے فرمایا تساں خواب ویکھے نہیں یا نہیں ویکھے، ہوے گایوں میں جی میں میرے لباں چوں نکل گیا۔ تے کہندا اینوں کدے سانوں کہندو اللہ نے ساکی دے دین جو حضرت یوسف نو بلائی دیتا۔ 5 سال ساکی نو حضرت یوسف یاد ہی نہ آئے۔ 7 سال پہلے قید چرے، 5 سال بعد چرے، 12 سال گزر گئے۔ 12 سال دے بعد وقت بادشاہ نے ایک خواب آیا۔ کسی نجومی نو خواب دی تعبیر نہ آوے تے ساکی نو حضرت یوسف یاد آ گئے۔ سبحان اللہ، گھر جا کے ضرور بولے آجے۔ تے ساکی کہنے لگا کہ بادشاہ تو تے خواب ویکھیا تے کسی نو تعبیر نہیں نہ آ رہی، تیری جیل چک کہہ دیئے خواب نہ بھی ویکھیا ہوئے او تعبیر دس دے وے تے پوری ہو جاتی ہے۔ بادشاہ ساکی نو کہنے لگا دوڑ کے جاتے انہوں بلا کے لیا۔ اس ساکی دوبارہ جیل چ حضرت یوسف نو لینا آیا۔ انہیں جڑا حضرت یوسف نو ویکھ کے جملہ بولیا نا، اس جملے واسطے میں سارا واقعہ سنایا ہی۔ انہیں حضرت یوسف دا چہرہ ویکھ کے کیڑا جملہ بولیا، پڑھا قرآن بھائی۔ اللہ نے فرمایا ساکی حضرت یوسف دے قریب آیا کہ کہنے لگا یوسف ایوہ الصدیق، یوسف ایوہ الصدیق، کہنے لگا یوسف تو تے صدیق ہے، تو تے صدیق ہے۔ فاصلہ بات والے پتہ چل گیا صدیق انہوں کہتے ہیں جدے لبا جو نکل جائے پورا ہو جائے۔ میاں محمد بخش نے دا ترجمہ جو فرمایا، آپ فرما دینے سچے مرد صفائی والے کہ جو کچھ کہنا زبانوں مولا پاک من دائیوں ہو، یہ پکی خبر آسانوں۔ سچے مرد صفائی والے شاباش بیٹھے ہن بولو سبحان اللہ۔ میں لفظ صدیق دا ترجمہ کر رہے ہیں، صدیق کہندے کنوں نے؟ پتہ چلیا صدیق انہوں کہندے نے جدے لباں چو جو نکل جائے اللہ اوہی پورا کر دے بے۔ آؤ ہن صدیق اکبر دا ذکر کریے۔ میں اپنے جڑا معنی کیتا جڑا ترجمہ کیتا لفظ صدیق دا دی میں وضاحت عرض کرا۔ حضرت علامہ مفتی احمد یار خان نعیمی گجراتی رحمت اللہ علیہ مشکات شریف دی شرح بھی لکھیا تے تفسیر نعیمی بھی فرما دے کہ جنگ احد وچ نبی پاک دے صحابی شہید ہو گئے، انہاں دا نام ہے حضرت مالک بن سنان رضی اللہ تعالی عنہ۔ مشہور صحابی حضرت ابو سعید خدری دے والد نے۔ جدو شام نو صحابہ میدان احد وچ مدینے وال آئے نا تے مدینے دے بعد ایک چھوٹی جی بچی کھڑی ہے۔ جیڑا صحابی آوے او بچی حضرت مالک بن سنان دی بیٹی انہوں پوچھ دیئے کہ میرے ابو کتھے نے؟ صحابہ نو پتہ سی دے بابا شہید ہو گئے۔ کوئی صحابی نہیں دس رہا کہ تیرا بابا کتھے نے؟
بچی نے دیکھا حضرت سیدنا عمر فاروق رضی اللہ تعالی عنہ دی سواری آ رہی. بچی سواری دیا مہارا پکڑ کے نال ٹردی مدینہ دی گلی تک آ گئی. حضرت عمر فاروق نو پوچھ دیئے عمر فاروق جی میرے ابو کتھے نے؟ آپ نو پتہ سی تے بابا شہید ہو گئے. بچی دا دل نہ توڑے آتے بچی دے سر تے شفقت دا ہاتھ رکھ کے فرماوا لگے بیٹی رومی نا میرے پیچھے حضرت عثمان غنی پہ آندے نے انہوں کو پوچھ لو بابا کتھے نے. آپ چلے گئے تھے بچی ٹوڑی پھر مدینہ دے باہر آ کے کھلو گی. حضرت عثمان غنی دا انتظار کر دی رہی. آپ دی سواری آئی نا تے مہارا پکڑ کے نال ٹر دی بچی پھر مدینہ دی گلی تک آ گئی. تے کہنے لگی عثمان غنی جی میرے بابا کتھے نے؟ آپ نے پتہ سی تے بابا شہید ہو گئے. بچی دا دل نہ توڑیا. شفقت دا سر تے ہاتھ رکھ کے فرما لگے بیٹی رومی نا تے میرے پیچھے نا حضرت مولا علی پہ آندے نے. تے مولا کائنات کو پوچھ لمی مولا کائنات صدر بد میں ولایت اسد اللہ الغالب غالب علی غالب حضرت مشکل کشا حضرت مولا علی ابن ابی طالب رضی اللہ تعالی عنہ انہوں کو پوچھی بابا کتھے نے. آپ چلے گئے تھے بچی پھر ٹوڑی مدینہ دے باہر مولا علی دا انتظار کر دی تھی. آپ دی سواری آئی تھے بچی پھر مہارا پکڑ کے پوچھ دی مولا علی میرے ابو کتھے نے؟ مولا علی نے بتا سی بابا شہید ہو گئے. بچی دا دل نہ توڑیا. شفقت دا ہاتھ سر تے رکھ کے فرما لگے بیٹی رومی نا تے میرے پیچھے حضرت ابو بکر صدیق پہ آؤں نے انہاں کو پوچھ لویں کہ بابا کتھے نے. بچی پھر ٹوڑی مدینہ دے باہر آ گئی. جڑے پہلے سیدنا صدیق اکبر دی سواری آئی نا تے بچی مہارا پکڑ کے پوچھنے لگی ابو بکر جی میرے بابا کتھے؟ آپ انہوں نے سی پتہ ہے دے بابا شہید ہو گئے نہیں. سر دیا دھرا کے فرمان لگے بیٹی روینا تیرے بابا میرے پیچھے پہ ہوندے ہیں. ادھر صدیق دے لبا جو نکل گیا ادھر اسرائیل روح لے کے جا رہے ہیں. اللہ فرمائے اسرائیل روح واپس لے جاؤ. عرض کی دیا اللہ تیرا قانون بدل جائے گا. فرمایا ساڈا قانون بدل جائے. یار دا یار جھوٹا نہیں پہنا چاہیے. جنہوں سمجھ آئیو بولو سبحان اللہ. پتہ چلے صدیق انہوں کہندے نے جدے لواں چو جو نکل جائے. میرے نبی نے فرمایا رب فرماندہ من کان للہ کان اللہ لہو. جیڑا اللہ دا ہو جائے اللہ او دا ہو جاندہ ہے. اللہ فرماندہ بندے جی میں کہنا اویں تو کریا کر پھر جی تو آکھیں گا اویں میں کر دے مانگا. اور شرط ہے کہ پہلے او کر جی میں کہنا او کر جو میں کہنا پھر جو تو آکھیں گا میں کر دے مانگا. سچے مرد صفائی والے جو کچھ کہن زبانوں مولا پاک منیندہ او ہو پکی خبر آسانو. یہ جاگ دیو تے میں پریت دی ایک اور سنا دے ایک کوشش اور کرو اچھا بولن والی. جڑا ہاتھ نہیں نہ چکدا نال دا بیلی انہوں سہارا کراؤ تو دا ہاتھ چاہ کے بولو. میں ہر تقریر چ وضاحت دینا کہ میں ہاتھ کیوں کھڑے کرانا. یقین کرو تو اڑے ہاتھ کھڑا کرنے چ میرا فائدہ کوئی نہیں مگر میں ہاتھ اس واسطے کھڑے کروانا کہ سورہ یاسین چ اللہ نے فرما الیوم نختم علی افواہہم وتکلمنا ایدیہم. اللہ فرماندا قیامت نو زباناں بند ہو جان گیاں ہاتھ بولن گے. جڑے نوجوان سوشل میڈیا استعمال کر دیو نا تسی بھی موبائل ذرا سوچ سمجھ کے استعمال کریا کرو. قیامت نو ہتھاں بولنا جی. قیامت نو جدو اللہ تیرے تے میرے ہاتھ نو پوچھے نا کہ بندہ تیرے نال کی کردا سی تے ہاتھ کہے یا اللہ معاف کر دے جو بھی کردا سی. مجھے جدو کملی والے دا نام ہوندا سی نا میں اونچا ہو کے سبحان اللہ کہدا سا. اس ہاتھ نو بخشش دا وسیلہ بنا کے بولو سبحان اللہ. ایک دن حضرت بلال حبشی فرماندے نے رمضان شریف دا دہاڑا تے میں سحری کر کے نا تے فجر دی اذان پڑھن مسجد نبی جایا. اذان دا ویلا کہندے نے میرے ذہن دے مطابق ہو گیا کہ میں دیکھیا کہ فجر دا ویلا شروع ہو گیا طلوع فجر ہو گئی. آپ فرماندے نے کہ میں اذان پڑھن لگا تے اچانک نبی پاک دے نا وہ جڑے حجرے دی کھڑکی مسجد نبی چ کھل دی سی وہ کھڑکی وال میں ویکھیا تے حضور حجرے چ نا سحری پہ کر دے کھانا کھا رہے.
لقمہ میرے نبی نے اپنے اس طرح لبا دے قریب لے آندا تے حضرت بلال حبشی کہندے نے یا رسول اللہ نہ کھایا جے حضور نہ کھایا جے فجر دا وقت ہو گیا تے سحری دا ویلا مک گیا نہ کھایو کیونکہ اللہ قرآن مجید وچ فرمایا کلوا واشربوا حتی یتبین لکم الخیط الابیض من الخیط الاسود من الفجر اللہ فرماندا رمضان شریف دیاں راتاں چ کھاؤ پیو فجر تک جو ہی فجر دا وقت شروع ہو جائے یہ نہیں اڈیکنا کہ اذان ہوئے اذان صبح تک نہ ہوئے گی تے کھاندے رہو گے نہیں جتھے فجر دا وقت شروع ہو جائے اذان دا بھروسہ نہیں کرنا کہ اذان ہوئے گی تو چھوڑاں گا کیونکہ اذان دین والا سو جائے لیٹ ہو جائے 10 منٹ جتھے فجر دا وقت شروع ہو جائے اتھے کھانا پینا چھوڑ دیو اللہ فرماتا جدو فجر دا وقت شروع ہو جائے سحری دا ختم ہو جائے کھانا پینا چھوڑ دیو حضرت بلال حبشی فرماتے نے لقمہ نبی پاک لباں دے قریب لے آندا عرض کی حضور سحری دا ویلا مک گیا ہے فجر دا شروع میں اذان پڑھن لگا نہ کھایا جے نبی پاک نے مشرق وال ویکھیا تے لقمہ کھا لیا حضرت بلال کو خیال آیا کہ میں عرض بھی کی تھی سحری دا ویلا ختم ہو گیا پھر کھا گیا ادھر میرے نبی دوسرا لقمہ اٹھایا حضرت بلال کہندے نے میں مشرق وال ویکھیا مینوں لو جی لگی کہ فجر دا ویلا ہو گیا ہے عرض کی تھی یا رسول اللہ نہ کھایو فجر دا ویلا ہو گیا نبی پاک مشرق وال ویکھ کے پھر کھا لیا ادھر تیسرا لقمہ نبی پاک لباں دے قریب لے آندا تے حضرت بلال حبشی تے تڑپ کے کہندے نے کملی والیا اللہ دی قسم ویلا مک گیا جے جدو بلال حبشی اللہ دی قسم اٹھائی نا میرے نبی لقمہ کھادا بھی نہیں حضور نے نا رکھ دیتا تے مشرق وال بھی نہیں ویکھیا پوچھن والے عرض کی تھی یا رسول اللہ دو واری بلال نے عرض کی تھی کہ سحری دا ویلا ہو گیا ہے تو سا مشرق وال ویکھ کے لقمہ کھا لیا تیسری بار جدو بلال نے اللہ دی قسم اٹھائی تو سا مشرق وال بھی نہیں ویکھیا تے لقمہ بھی نہیں کھادا تے لقمہ بھی رکھ دیتا وجہ کی ہے اولاد والی نے فرمایا جدو بلال نے آکھیا فجر دا ویلا ہو گیا ہے میں اپنی نبوتی نگاہ نال سورج وال ویکھیا سورج اجے فجر دے مقام تے نہیں آیا میں لقمہ کھا لیا جدو تیسری بار بلال نے اللہ دی قسم اٹھا لئی فجر دا ویلا اجے بھی نہیں آیا پر اللہ نے فرمایا فرشتیو جلدی کرو سورج دیاں تنابا کھچ کے فجر دے لے جاؤ فرشتے عرض کی دی اللہ اجے فجر دا ویلا ہی نہیں آیا اللہ نے فرمایا ویلا ویکھا کہ بلال ویکھا میں ویلا ویکھاں کہ بلال وال ویکھاں پتہ چلے انہاں دے لباں چ جو نکل جائے بھائی جو نکل جائے اللہ وہی پورا فرما دے لہم ما یشاءون عند ربہم اللہ فرماندا اے اپنے رب کولو جو چاہن انہاں دا رب انہاں نوں وہی دے دیندا ہے بھائی جو چاہن منگن نہیں جو چاہن اجے دل چ ارادہ ہی کرن میں اکثر سنانا انڈیا دے وچ ایک شہر احمد آباد اتھے اللہ دے ولی نے حضرت قطب عالم رحمت اللہ علیہ اچھ شریف دے سادات خاندانی چنے فجر دی نماز پڑھن واسطے نا تہجد پڑھن واسطے آپ وضو کر کے تے مسجد والے جا رہے تے اندھیرے چ گلی چ کسی چیز نہ ٹھوکر لگی تے آپ ڈگ دے بچ گئے اٹھ کے تے اندھیرے چ اس چیز نو ہاتھ لگایا تے سخت محسوس ہوئی اپنے آپ نو فرما دنے ہو رہے لکڑی ہے ہو رہے پتھر ہے ہو رہے لویا فرما دنے ہو رہے کی اتنا فرما کے آپ جدو چلے گئے نا فجر دی نماز پڑھ کے جدو لوگ واپس آئے تے دن چڑھیا تے لوگاں ویکھیا اس چیز دے ایک پاسے پتھر ہے ایک پاسے لکڑی ہے ایک پاسے لویا ہے ایک پاسے ویکھ کے لوگ کہندے نے ہو رہے کی میں کتاب اچ پڑھیا کہ آج بھی وہ چیز آپ دے مزار اقدس تے موجود ہے انگریز جدو بڑے صغیر تے قابض ہوئے تے اس چیز نو کٹ کے یورپ دی لیبارٹری چ بھیجا جدو رپورٹ آئی تے اوتے لکھیا سی کہ ایک پاسے لویا ہے ایک پاسے لکڑی ہے ایک پاسے پتھر ہے ایک پاسے ہورے کی ہے جو کچھ کہنا زبانوں
حضرت بابا فرید الدین گنج شکر رحمت اللہ علیہ چشتیاں دا امام پاک پتن دا دولا اس طرح کر کے بیٹھے تے ملن آئے آپ دے بیلی حضرت خواجہ بہاؤدین زکریا ملتانی اے یار سننا اللہ محمد چار یار حاجی خواجہ قطب فرید اے جڑے چار یار سن انہاں جو دوئے سن ایک حضرت بابا فرید الدین گنج شکر تے حضرت خواجہ بہاؤدین زکریا ملتانی حضرت خواجہ بہاؤدین زکریا ملتانی بابا فرید نو کہندے نے فرید اے ولایت دے کیڑے مرتبے تے پہنچے ہو تے بابا فرید فرماون لگے آ جڑی کرسی تے تسی بیٹھے ہو نا ایک کرسی نو میں آکھاں نا اڈ آپ دے لبا چ اینا نکلے تے کرسی اڈ پئی حضرت خواجہ بہاؤدین زکریا ملتانی اوپر جا کہندے نے حضور مینوں تے نیچے اتارو تے بابا فرید فرماندے نے نیچے آ جے میں کدوں آکھیا اڈ بھائی جو کچھ کہنے زبانوں جنہ دی یاری مالک نہ لگ جائے پھر انہ دے لباں چو جو نکل جاوے صدیق انہوں کہندے نے جدے لباں چو جو نکل جاوے رب اوہی کر دے تذکر آسان چھیڑنا جے صدیق اکبر دا وہ جدیاں شانہ رب قرآن چ بیان کرے گرامی قدر حضرات حضرت صدیق اکبر جو جوان ہوئے نا آپ نے تجارت دا کاروبار شروع کی تھا آپ ایک دن تجارت کا نواستے ملک شام قافلہ لے کے جا رہے ہیں اچانک رستے جنگل تے جنگل آندھی طوفان تے بارش آ گئی رات دے وقت اپنے غلام نو بلا کے فرماما لگے ویکھ جنگل دے کنارے کدھر کو رات گزارن دی جگہ مل جائے غلام نے عرض کی تھی حضور میں دیکھ کے آیا کہ جنگل دے کنارے تے ایک عیسائیاں دا گرجا ہے عبادت خانہ معبد کنیسہ کہہ لو کلیسہ کہہ لو کہنے لگا کہ حضور اگر اجازت ہوئے تے رات گزارن دی اجازت لے کے آما فرمایا چل دو میں کٹھے چلنے ہیں دروازہ کھڑکایا ادھی رات ویلے کو غلام باہر آیا آپ نے فرمایا کہ اسے مسافر آتے آندھی طوفان آگے جنگل رات دا وقت تھی رات گزارنا چاہے اس غلام نے آکھیا کہ اندر جڑا پادری عبادت پہ کردہ ہو دی 400 سال عمر ہے بحیرہ راہب دا نام ہے کہنے لگا کہ آج تک انہیں کدے سے گرجج کسی نے رات نہیں گزارن دیتی کیونکہ ایک بار ایک مسافر نے رات گزاری سی اس مسافر نے رات نو گناہ کی تھا او دے گناہ دی نحوست دی وجہ تو پادری دی عبادت چ خلل آیا اس رات تو بعد انہیں کسی مسافر نو رات گزارن دی اجازت نہیں دیتی تسی جا سکتے ہو حضرت صدیق اکبر فرماون لگے میں تے ٹر چلیا پر پادری نو میرا ایک پیغام ضرور دے میں انہوں کہیں کہ آن والا پوچھ کے گیا ہے کہ تیرے کل کو گرنٹی ہے کہ آن والے گناہ کر کے جانا ہے اتنا فرما کہ آپ جنگل پر ٹور پہ غلام دروازہ بند کر کے جدو اندر گیا تے پادری عبادت کر رہا میں پڑھیا کہ وہ اتنا ضعیف ہو چکے ہے کہ وہ اکھاں دیاں بھاواں دیاں اکھاں تے ڈگ پئیاں عبادت کرتا اپنے غلام نو پوچھتا ہے ادھی رات ویلے باہر کون سی انہیں آکھیا کو مسافر آیا تے میں رات گزارن دی اجازت نہیں دیتی تو وہ جاندہ کہہ کے گیا ہے کہ ایک پادری نو پوچھی کہ تیرے کو گارنٹی ہے کہ آن والے گناہ ہی کر کے جانا ہے اس پادری نے اپنی اکھاں دیا بھاواں نو اس طرح پکڑ کے اٹھا کے تے اکھ کھول کے غلام نو کہندا دوڑ کے جاتے انہوں پوچھ کے آ تیرا نا کی ہے غلام دوڑیا جنگل وال حضرت صدیق اکبر نو کہنے لگا جان والیا میرا پادری تے مالک پہ پوچھ دا تیرا نام کی ہے آپ نے فرمایا ماں نے تے نام عبداللہ رکھے ہے انج لوگ میں نو ابو بکر کہندے ہیں یہ میری کنیت ہے اندر آکر نے جدو پادری نو دسیا تے پادری کہنے لگا پھر جاتے انہوں پوچھ کے آکے تو کتھوں آئے ہیں آپ نے فرمایا کہ انہوں جا کے دس میں مکہ شہر دا رہن والا ان اول بیتی مدی علی الناس للذی ببکت مبارکم وہدى للعالمین پادری کہنے لگا پھر جاتے انہوں پوچھ کے آکے او مکہ جڑا دو پہاڑاں دے درمیان ہے آپ نے فرمایا ہاں میں اس مکے دے رہن والا پادری کہنے لگا پھر جاتے انہوں پوچھ کے چلے کتھے میں آپ نے فرمایا میں ملک شام تجارت لی جا رہا پادری اپنے غلام نے کہنے لگا دوڑ کے جاتے انہوں بلا کے لے کے آ جڑے پہلے سیدنا صدیق اکبر اس گرجے دے اندر آئے پادری کہنے لگا ہونے والے تیرا نام کی ہے فرمایا ماں نے عبداللہ
چلا رکھیا لوگ ابو بکر کہندے نے کہن لگا کتھے دے رہن والا ہے فرمایا میں مکے دے رہن والا او مکہ جڑا دو پہاڑاں دے درمیان ہے فرمایا کتھے چلے آئے آپ نے فرمایا میں ملک شام جا رہے ہوں او پادری نے کہ پرانے جے صندوق جو پرانی جی کتاب کھولی کدے کتاب جبر کے ویخ دے کدے صدیق دا چہرہ ویخ دے کہن لگا تو تے اوہی لگنا ہے فرمایا بابا میں کون لگنا کہن لگا جے ناراض نہ ہو میں ایک آخری نشانی وفا دے فرمایا دس بابا کی ویکھنا ہوئی کہن لگا ذرا اپنے پیڑ تو کپڑا ہٹایا جے آپ نے پیڑ تو کپڑا ہٹایا پیڑ تے دل دا نشان ویکھیا پادری دی چیخ نکل گئی کہن لگا تو بھی ہوئی ہے فرمایا بابا میں کون کہن لگا ایک آخری سوال دا جواب دے فرمایا بابا دس کی پوچھنا ہی کہن لگا جھوٹ تو کدے بولیا نہیں میں نو سچ دسی تیرا یار کوئی محمد بھی ہے بولیا جا سبحان اللہ کہنے لگا تیرا یار کو محمد بھی ہے حضرت صدیق اکبر بڑی حیرت نہ ویکھ کے فرما لگے بابا تو منو کیویں جاننا ہے تے میرے یار نو کیویں جاننا ہے کہنے لگا جو تیرا یار کو ہے نا فرما ہاں میرے بچپن دا یار ہے قریشیاں دے سردار دا بیٹا تے کعبے دے متولی دا پوتا صورت بھی سونی تے سیرت بھی سونی اور تو منو تے میرے یار نو کیویں جاننا ہے بابا کہنے لگا ابو بکر تینوں کون نہیں جاندا کون جنا تینوں نہیں جاندا کہنے لگا ابو بکر یاد رکھی اللہ نے آسمان تو زمین تے جنیاں بھی کتاباں نازل کیتیاں نے انہاں کتاباں دے اندر جتے جتے محمد دا نام لکھیا ہے نال تیرا نام لکھیا اور آسمانی کتاب دے اندر ہن میرا دل کردا میں تھوڑا جا قرآن پڑھا میں جتھے گل لے آیا ایتھے تے میں ہن دلیل قرآن چو پیش کراں بھائی کہ پچھلیاں کتاباں چ انجیل ہوے تورات ہوے زبور ہوے وچ میرے نبی دا نام لکھیا سی اس گل تے میں دلیل قرآن چو پیش کراں آکھو سبحان اللہ تے پڑھیے قرآن بھائی میں بار بار عرض کر رہے ہیں سبحان اللہ بولو بھائی عبدالستار صاحب میرے والے ویکھ دے نے پاکستان دا کوئی شہر نہیں جتھے ایک شاید نہ گئے ہون میرے پیچھے پیچھے ریکارڈنگ کرنے واسطے اب دیکھو نا اے عمیر بچہ بیٹھا ہے او گجراں والے تو دور اگے علی پور چٹھا اے اوتھے دے رہن والے انہیں بھی چینل بنائے اے بھی ماشاءاللہ ایڈی دور دا گجراں والے تو اگے دا سفر کر کے ریکارڈنگ کرنا آیا ہے اے بچہ دا نام ہے اے سرگودے دا بیرا شریف دا اے بھی ریکارڈنگ واسطے آئے اے ماشاءاللہ بابر صاحب نے اے فیصلہ آباد دے انہیں بھی چینل بنایا اے بھائی جان انہیں کیمرے ویکھو لگے نے اے ایس ٹی وی والے دا بھی لگ گئے اے چونکہ ہر شہر چ روزانہ ریکارڈنگ کرنے واسطے جاندے نے انہیں چینل اپنے اپنے بنائے نے حضور دے ذکر واسطے تے انہیں مینوں علامہ دینا ہے کہ ہر شہر چ جاندے ہو تو انی سبحان اللہ کراندے ہو میرے پنڈ والے تواڈے کول بول دے نہیں اے ہن تواڈی بھی عزت دا معاملہ ہے روند نہ مارو تے اونچا بولو سبحان اللہ روند دا تے تانوں پتہ ہی کیوں کہندے نے ہے نا میں دسنا ہونا کہ میں رحیم یار کھاں گیا تے میں کہیا روند نہ مارو وہ ایک دوسرے نوں پوچھن لگ پئے روند کی ہوندا ہے تے تانوں تے پتہ ہے فیصل آبادیاں نوں تسی مار دے رہندے ہو ہیں تے لہذا روند نہ مارو تے اونچا بولو سبحان اللہ اللہ نے رجا فرمایا الذین یتبعون الرسول النبی الامی الذی یجدونہ مکتوبا عندهم فی التوراۃ والانجیل دوسرے مقام پہ اللہ نے فرمایا وَكَانُوا مِن قَبْلُ يَسْتَفْتِحُونَ عَلَى الَّذِينَ كَفَرُوا فَلَمَّا جَاءَهُم مَا
عرفوا كفروا به فلعنة الله على الكافرين. اللہ نے فرمایا یہودیوں تے عیسائیوں اے اوہی نبی آیا ہے، اوہی نبی جدا ذکر تو رات انجیل چ پڑھ دے سو. اللہ فرماندا میرے یار دے نا دے وسیلے پا کے دعاواں قبول کران دے رہے ہو، ہن یار آ گیا تے پہچان دے ہی نہیں. اللہ فرماندا فلعنۃ اللہ علی الکافرین، لعنت ہوے انہاں تے جڑے میرے یار نو پہچان دے ہی نہیں. اللہ فرماندا میرے یار دے آمد تو پہلے میرے یار دے وسیلے پا کے فتح منگدے رہے ہو، دعاواں قبول کران دے رہے ہو. تے فلما جاءہم ما عرفوا کفروا به، پہچان دے نہیں تے کفر کر دے میرے یار دا. اللہ فرمایا فلعنۃ اللہ علی الکافرین. پتہ چلیا پچھلیاں کتاباں چ میرے نبی دا نام ہے سی. تے پادری کہنے لگا جتھے جتھے نبی دا نام لکھیا ابو بکر نال تیرا نام لکھیا ہے. تسی پوچھو گے آسی صاحب اے دے تے کی دلیل ہے کہ نبی دا تے ہے تے صدیق دا کیویں؟ اے دے تے میں پوری تقریر کر دیواں کریم دے جوڑے دا صدقہ. پر ایک کوئی نقطہ سنا دیواں. اللہ نے قرآن چ فرمایا محمد رسول اللہ والذین معہ. اللہ فرماتا محمد اللہ دے رسول نے، والذین معہ تے او جڑے نبی دے نال نے. علماء فرماتے نے کہ والذین معہ تو مراد حضرت ابو بکر صدیق نے. اللہ فرماتا وہ جڑا نبی دے نال ہے. اچھا وہ بچپن چ بھی نبی دے نال ہے، جوانی چ بھی نبی دے. اچھا جڑا دے نال ہے وہ بولے جوانی چ بھی نبی دے، وہ بڑے پہ چ بھی نبی دے، وہ مکے چ بھی نبی دے، وہ مدینے چ بھی نبی دے. یقین کرو او گلی چ بھی نبی دے، وہ بازار چ بھی نبی دے، وہ غار چ بھی نبی دے. تے اج بھی جا کے مدینے ویکھ لو مزار وچ بھی نبی دے. انج دا نبی دے نال ہے کہ تورات وچ بھی نبی دے نال ہے، انجیل وچ بھی نبی دے نال ہے، زبور وچ بھی نبی دے نال ہے. مقدی مکا دیواں او تے قرآن وچ بھی نبی دے نال ہے تے ہور مقدی مکا دیواں اونج تے نبی دا سایہ کوئی نہیں، پر جڑا ساری زندگی محمد دا سایہ بن کے نال ٹرے دا رہیا اونوں صدیق اکبر کہندے نے. اونوں صدیق کہندے نے جڑا ساری زندگی نبی دے نال رہیا. ابو بکر اچھا بولو سارے. صدیق ہمارا، صدیق ہمارا، صدیق ہمارا. بے شک صدیق ہمارا، صدیق ہمارا. سبحان اللہ. پادری کہنے لگا تو کتھے نہیں تینوں کون نہیں جاندا. ایک دن حضرت صدیق اکبر بیٹھے تھے، اچانک جبریل بیٹھے تھے، حضرت صدیق اکبر آئے. یہ انج کر کے نا صدیق کا لوگ کے تھے جبریل امین اٹھ کے کھلو گے تے انج ہاتھ بند لے. جدو صدیق اکبر جنی دیر بیٹھے رہنا جبریل اس طرح. جدو حضرت ابو بکر صدیق ٹر گئے تھے جبریل بیٹھ کے میرے نبی فرمایا جبریل میں ویکھیا جدو صدیق آوے تو اٹھ کے کھلو جانا. یہ دی وجہ کی عرض کی تھی یا رسول اللہ دے پیچھے ایک بڑی لمبی کہانی ہے. سید عالم نے فرما سناؤ نا. عرض کی تھی یا رسول اللہ جدو اللہ نے آدم علیہ السلام نے بنا کے تو سانو فرشتہ نو فرمایا نا اس جدور لی آدم سجدہ کرو آدم نو. تے جبریل کہتا میں بھی سوچی پہ گیا، فرشتے بھی سوچی پہ گئے پتہ نہیں سجدہ کرنا ہے کہ نہیں. جے تے اللہ سانو آزما رہے کہ میں ویکھاں بلا اے اللہ دے علاوہ غیر نو سجدہ کر دینے کہ نہیں. تے جے کر لیا تے پھر بھی مارے گئے، تے جے نہ کیتا تے پھر بھی اللہ نے کہنا کہ میرا حکم کیوں نہیں منیا. تے اسی سوچی پہ گئے سجدہ کرنا ہے کہ نہیں کرنا، کرنا ہے کہ نہیں کرنا، کرنا ہے کہ نہیں کرنا. جبریل کہندے نے اچانک میری نگاہ اٹھی تے او عرش دے نیچے میں ایک سبز رنگ دا گنبد دیکھیا. اس گنبد دے ہر طرف لکھیا سی ابو بکر، سفید رنگ دا گنبد. او دے ہر طرف لکھیا ابو بکر ابو بکر ابو بکر ابو بکر ابو بکر ابو بکر. اس گنبد دے وچوں مینوں صدیق اکبر دی آواز آئی تے آواز کی آئی جبریل سجدہ کر، سجدہ کر. جبریل کہندے نے کملی والے ایسی صدیق دی آواز دی حیبت میرے تے چھا گئی کہ میں فوراً سجدے چ گر گیا. میرے ول ویکھ کے سارے فرشتے آدم نے سجدہ کیتا. او دن گیا تے اج دا آیا. ایسی صدیق دی حیبت ہے میرے تے کہ جدو سامنے آوے میں دے ادب چٹ کے کھلو جانا. بھائی صدیق کوئی اج دا ہے؟ ہاں جتھے جتھے نبی اوتھے اوتھے صدیق ہے. کل سنا دے میں آج یہ تقریر تھوڑی لمبی ہو جاتے کیونکہ میرا ویر ہے، میں نے انہاں نال پیارے یاد
میرا دل کرتا ہے میں اپنا بھی رانجھا نال راضی کر جاؤں چونکہ میں تے نقشبندی مجددی ہاں نا تے میں تے اپنے مرشد سائیں دا ذکر کر رہا نا اللہ دے نبی حضرت نوح علیہ السلام نے 950 سال تبلیغ فرمائی کنے 950 سال قرآن مجید اللہ نے فرمایا کہ رات نو بھی تبلیغ کر دے سن تے دن نو بھی 950 سال تبلیغ کر کے کدھر نبی نو خیال آیا کہ میں دیکھا میرے امتی کنے بڑے نے گنتی کی تھی تے 80 امتی کنے 40 مرد 40 عورتاں 8 گھر دے افراد تے 72 دیگر لوگ 8.5 9 تے 80 امتی پھر واہ کملی والے میں تیری تبلیغ تو صدقے جاواں میرے نبی نے فرمایا کہ قیامت دے دن 120 صفحہ ہونگیاں ساری امتاں دیاں مشرق تو لے کے مغرب تک ایک صف ہوئے گی حضور نے فرمایا نا 120 صفحہ وچوں 80 محمد دے غلامہ دی ہونگیاں 1,23,999 کم و بیش انبیاء کرام علیہ السلام دے امتیاں دیاں 40 صفحہ 80 مصطفیٰ دے نوکران دیاں ایک تبلیغ نہیں پھر میرے نبی دی کہ آج کائنات دا کوئی خطہ ہے جتھے میرے رب دا تے میرے نبی دا نام نہ گونجدا ہوئے اوتے 950 سال تبلیغ تے 80 ایتھے مقام تنعیم تے میرے نبی دے صحابہ نے 80 کافر گرفتار کیتے انہوں نے غار چ بند کر دیتا قید کر کے ایک دن نبی پاک دی بارگاہ پیش کیتے حضور عرض کیتی حضور فیصلہ کرو نبی پاک نے فرمایا معاف کر دیو حضور نے فرمایا جاؤ معاف کیتا وہ سارے کافر کہنے لگے جان جو گا چھڑیا ہی نہیں جائے کلمہ پڑھاؤ اور یار اوتھے 950 سال دی تبلیغ تے 80 حضرت جی ایتھے ایک معافی تے 80 تیری تبلیغ تے کردار تو صدقے مایا اللہ دے نبی حضرت نوح علیہ السلام نو جلال آ گیا کہ نہ کافرہ میرے 950 سال دی قدر ہی نہیں کی تھی رب دے نبی انج ہاتھ اٹھائے تے ایک دعائے ضرر کی تھی جنہوں بد دعا کہنے دعائے ضرر وہ کی تھی پڑھئے قرآن پھر یار اچھا بولو سبحان اللہ میں نے پتہ مست ہو گئے ہو پر شیخ سادی فرماندے نے اونٹ مستیا ہوئے تے ایک من دی بجائے 2 من پار چکتا ہے عشق رسول دی مستی چی بولی جو سبحان اللہ اللہ دے نبی نے عرض کی تھی رب لا تذر علی الارض من الکافرین دیارا انکا ان تذرهم یدلو عبادک ولا یلدو الا فاجرا کفارا لا تذر علی الارض من الکافرین دیارا یا اللہ دنیا تے کوئی کافر زندہ نہ رہے تباہ کر دے سارے پنجابی چکاواں تے آکھیا سوہاگا ہی پھیر دے کوئی زندہ روے ہی نہ کر اتما بعد آئی دعا قبول عرض کی تھی یا اللہ کیویں مارو گے اللہ نے فرمایا سلاب دا عذاب آوے گا پانی دا عذاب آوے گا ساری کائنات غرق ہو جائے گی ڈب جاوے گی ڈب کے مر جاون کے سب کچھ بھی باقی نہیں رہے گا اللہ دے نبی نو خیال آیا میں 950 سال 80 بنائے نے تھے انہاں دا کی بنے گا اللہ نے فرمایا کہ کشتی بنا لو 3 منزلہ کشتی بناؤ تے آ جڑے 80 تو آڑے نا انہاں نو کشتی چ بٹھا لو بچے گا او جڑا تیری کشتی چ ہوئے گا اللہ دے نبی حضرت حود علیہ السلام دی قوم تے جدو عذاب آیا تے آندھی دا طوفان دا عذاب آیا ہوا دا اللہ دے نبی عرض کیتی یا اللہ سارے مر جانے نے تے آ جڑے میرے نے اللہ فرمایا انہاں نو کھڑا کر کے نا انہاں دے ارد گرد ایک لکیر اس طرح کر کے دائرے زمین تے لگا دیو دائرے چوں نکلے کوئی نہ رب دے نبی فرمایا دائرے چوں نہ کوئی نکلے جڑا نکلے مر جائے گا آندھی دا طوفان تے عذاب آ گیا اتنی تیز ہوا چلی کہ کافر ہوا چ اڑ کے پہاڑاں نہ ٹکرا کے ٹکڑے ٹکڑے ہو گئے پر وہ جڑے رب دے نبی دے دائرے دے وچ کھڑے نا وہ اس طرح کر کے نا شاہ جی تے اپنے متھے دا پسینہ پہ صاف کر دی سمجھدار بیٹھے ہو اتنی تیز آندھی چلی کہ لوگ پہاڑاں نہ ٹکرا کے اڑ کے پہاڑاں نہ ٹکرا کے ٹکڑے ہو گئے مگر اتنی تیز ہوا رب دے نبی دے لکیر دے وچ تے دائرے دے وچ کھلوتے دے متھے دا پسینہ نہ سکا سکی اسی ایویں نہیں داتا صاحب جاندے سانو پتہ بچدا او یہ جڑا انہاں دے دائرے دے وچ آ جاندا ہے اسی ایویں
نہیں داتا صاحب جاندے بچدا ہوے جڑا انہاں اللہ والیاں دے دائرے چ آ جائے اللہ دے نبی نے ہن کشتی بنانی سی آپ نے سارا دن تختے تے پھٹے جوڑنے اس لکڑی نو کیڑا لگ گیا دیمک لگی سیوں کیڑا لکڑی نو جڑا فرنیچر نو لگ جاندے انہیں پھٹے کھا جانے تختے کھا جانے ایک دن اللہ دے نبی نو خیال آیا میں تختے جوڑنا کیڑے کھا جاندے نے تے یا اللہ کدوں کشتی بنے گی تے کدوں عذاب آوے گا تے عذاب دے دن بھی نیڑے تے یا اللہ کشتی بنانی 3 منزلہ ایک کیڑے پھٹے کھا جاندے نے اللہ نے فرمایا حضرت نوح علیہ السلام نو کہ انج کرو انہاں تختیاں تے کائنات 4 عظیم لوگاں دے نام لکھ دیو عرض کی یا اللہ کی لکھا اللہ نے رجا فرمایا انہاں دے لکھو ابو بکر صدیق انہاں دے لکھو عمر فاروق عثمان غنی مولا علی عرض کی دیا 4 کون نے فرمایا میرے یار دے یار نے اللہ دے نبی جمع یارہ دا نام لکھے آؤ کشتی بن گئی امت دا بیڑا پار ہو گیا پتہ لگ گیا جے نبی دے یارہ دے صدقے اس امت دا بیڑا پار ہو سکتا ہے تے اس امت دا بھی بیڑا پار ہو سکتا ہے یہ دا پتہ چل گیا نبی دے یارہ دا نام لکھی ہے کہ تختے کیڑیاں تو بچ جاندے نے نبی دے دیوانے آؤ کفن دے نبی دے یارہ دا نام لکھ کے لے جائیں قبر دے کیڑیاں تو بچ جائے گا تکبیر نعرہ رسالت چارے یار نبی دے سونے نہیں کوئی دسدا چاراں ورگا نہ کوئی ہویا تے نہ کوئی ہوسی اینا تابے داراں ورگا نہ اس دھرتی پیدا کیتا اینا جان نثاراں ورگا آزم شان صدیق کی پوچھنا اکو یار ہزاراں گلی گلی نگر نگر ابو بکر ابو گلی گلی نگر نگر اے ہن میں اپنے انداز چ پڑھا چلو پھر کدے سائی تسی نہیں بولے صدقے جاواں تہاڈی ٹھنڈی جی سبحان اللہ تو ایڈا ٹھنڈا موسم تے ایڈی ٹھنڈی سبحان اللہ ہے عشق رسول دی گرمی پیدا کرو تو اونچا جو بولو سبحان اللہ آدم چشتی مرحوم نے تے گل ہی مکا دیتی نا آدم مرحوم نے آکھے 4 یار نبی دے عاشق کوئی دسے نہ چاراں ورگا نہ اس دھرتی پیدا کیتا ان جان نثارا ورگا نہ کوئی ہویا تے نہ کوئی ہو سی ان جوان یاراں ورگا آزم شان صدیق کی دستان کہ کوئی یار ہزاراں ورگا آدم شان صدیق کی دساں کو یار ہزاراں ورگا تو میں یہ دلیل عرض کی تھی کہ اس پادری نے آکھیا سی کہ آسمانی کتاباں چ محمد دے نام نال تیرا نام لکھیا ہے پتہ چلیا حضرت نوح علیہ السلام دے دور وچ بھی ابو بکر دا نام ہے ایک دن انگوٹھی اتار کے میرے نبی حضرت صدیق اکبر نے دیتی تے فرما ابو بکر میری انگوٹھی لے جو اس نگ تے نا میرے رب دا نام لکھوا کے لیا انگوٹھی پہننا نبی پاک دی سنت اس انگلی وچ ٹھیک ہے جی مگر ایک انگوٹھی وہ بھی چاندی دی کسی اور دھات دی نہیں تانبا سونا لوہا بالکل نہیں ایک انگوٹھی وہ بھی چاندی دی وہ بھی 4.5 ماشے سنے نگ دی ٹھیک ہے نگ سمیت اتنا وزن ہو 2 انگوٹھیاں بھی ایک یعنی اتنے وزن چ 2 انگوٹھیاں بھی نہیں پہن سکتے پہننی بھی ایک یہ شریعت دا قاعدہ ہے آج جڑے دوست پورے ہتھاں تے انگوٹھیاں پہن لیندے لوہے دے کڑے نبی پاک نے فرمایا کہ یہ دوزخیاں دا لباس ہے
کئی بیلی کہندے نا کہ او دوزخیاں دا زیور ہے نا بھائی، کہ لوہے دے تانبے دے پتل دے کڑے پہننا دوزخیاں دا زیور ہے۔ جڑی بیلی کہندے نا میں گیا سا جی حضرت شاہ شمس تبریز میں اتھو کڑا لے آیا، میں سلطان ابو لے آیا گیا سا اے میں انگوٹھیاں اتھو لے آندیاں جی، میں اس واسطے برکت لی پائی ہیں۔ جڑے بابے دے دربار تو کڑا لے آندا اس بابے کدے کڑا پایا سی؟ او کر جو اس بابے کیتا سی، او بابے تے اللہ اللہ کیتی ساری زندگی، او کرنا یہ برکت نبی دی سنت ہے۔ یہ کڑے ویچن والے نے تینوں دسیا خورے کہ 8-10 کڑے پائیں گے تو پھر تینوں برکت ملنی ہے، نہیں برکت نبی دی سنت ہے۔ میرے حضور مجدد پاک فرماتے نے جڑا آج بھی نبی دی ایک سنت نو زندہ کرے، تازہ کرے، سنت عمل کرے، رب نو 100 شہید دا ثواب عطا کر دے۔ حتیٰ کہ آپ فرماتے نے آ جڑا بندہ سجدہ کر کے اٹھ دا نا، انہوں شریعت دی زبان چ کہندے نے جلسہ، دو سجدے دے درمیان جڑا بیٹھی دا انہوں کی کہندے نے جلسہ۔ اسی سجدہ کرنے جلدی جلدی ایک سجدہ کیتا پوری طرح بیٹھ دے بھی نہیں تے دوبارہ سجدہ دوسرا نہیں، ایک سجدے دے بعد اتنی دیر بیٹھو کہ کمر بھی سیدھی ہو جائے، اور کم از کم ایک مرتبہ اتنی دیر چ بندہ اللہ اکبر یا سبحان اللہ پڑھ سکے، اتنی دیر بیٹھو پھر دوسرا سجدہ کرو۔ نبی پاک نے فرمایا جڑا رکوع تے سجدے صحیح نہ کرے، جلدی جلدی کرے، نماز دا چور ہے۔ میرے مجدد پاک فرماتے نے جڑا دو سجدیاں دے درمیان نبی دی سنت سمجھ کے جلسے تے سکون نال بیٹھ جاوے، اللہ انہوں بھی 100 شہید دا ثواب عطا کر دیتا ہے۔ انی برکت ہے نبی دی سنت ہے، لہذا نوجوانوں نبی پاک دی سنت تے عمل کرو۔ اے نہ آکھو کہ میں کڑا فلاں دربار تو لے آیا تے میں اس واسطے لوہے یا چاندی پہن لیا، چاندی دا بھی ہوئے وہ بھی نہیں تسی پہن سکتے اگر اس مقدار مخصوصہ تو زیادہ ہوئے، بلکہ کڑا نہیں پہن سکتے، انگوٹھی پہنو، نبی دی سنت۔ گرامی قدر حضرات، نبی پاک انگوٹھی اتار کے نہ تے فرما صدیق دیتے اللہ دا نام لکھوا کے لیا۔ حضرت صدیق جدو ٹورے نہ تے خیال آیا تے آپ کہندے نے میرے عشق نے گوارا نہ کیتا کہ میں جدو کلمہ پڑھیا سی تے او دے چ لا الہ الا اللہ محمد رسول اللہ، اللہ تے نبی دا نام کٹھا سی۔ جدو اذان بلال پڑھ دے تو او دے وچ بھی اشہد ان لا الہ الا اللہ دے بعد اشہد ان محمد رسول اللہ، اوتھے بھی اللہ رسول دا نام کٹھا۔ جدو میں نماز پڑھنا تے جتھے رب دی تسبیحات کرنا تے وچ السلام علیک ایھا النبی تے درود نبی تے پڑھنا، تے ابو بکر رب نے تے نبی نو کدھر جدا کیتا ہی نہیں، تے تو کیوں کرنا ہے؟ آپ فرما دے اے کاریگر نو جا کے فرما لگے انگوٹھی اٹھے نا ایک جگہ اللہ لکھ تے ایک جگہ محمد لکھ۔ چند دن گزرے نا تے نبی پاک صلی اللہ علیہ وسلم نے فرمایا ابو بکر یارو او میں انگوٹھی دیتی سی لیاؤ نا۔ اچھا یار میں آسان کراں بھائی عبدالستار میں نو انہیں گفٹ پیش کیتے پھلاں دے ہار تے چادرہ، اور بھائی ابو عالم نے ایک کوئی گفٹ پہ کہ یار روزانہ لوگ الحمدللہ محبت کر دے، پیار کر دے، کچھ نہ کچھ لے کے آندے تے او منو دیون یا میں تانوں دیواں تے گفٹ پیکج پیک کر کے تے ہوے کائنات دا سب تو بڑا عاشق رسول تے پیش کرے اونوں جڑا رب دا بھی محبوب ہوے تے یقیناً صدیق اکبر کو گفٹ پیک تے کیتا ہی ہوے گا نا، سونا جہا بنایا ہوے گا۔ صدیق لے کے جدوں گئے نا تے پیش کیتا، نبی پاک نے انگوٹھی پکڑی تے اوپر لکھیا اللہ محمد ابو بکر صدیق۔ سبحان اللہ۔ حضور نے فرمایا میں تے اللہ دا نام لکھوایا سی، اے اپنا بھی لکھوایا جے تے میرا بھی لکھوایا جے۔ عرض کی دی کملی مولیا اللہ نے تینے اپنے تو جدا کبھی نہیں کیتا، میری غیرت نے گوارا نہیں کیتا، سونیا تینوں تے رب نو جدا کرا۔ کملی والیا اللہ نے تیرا نام میں لکھوایا ہے، پر تیرے کنڈلا دی قسم ہے اپنا نام میں نہیں لکھوایا۔ اچانک جبریل آ گئے، عرض کی دی کملی والیا انہیں تینوں تے رب نو جدا نہیں کیتا، اللہ نے صدیق نو تے تینوں جدا نہیں کیتا۔ عرض کی دی سونیا اللہ دے نال تیرا نام صدیق نے لکھوایا ہے، تیرے نال صدیق دا نام جبریل نے لکھوایا۔ واہ صدیق تیری عظمت تو نثار جاواں، انہوں رب نے ہمیشہ ہی نبی دے نال رکھے۔ لو مقدی مقادی یہ پادری کہنے لگا کہ ابو بکر تینوں کون نہیں جاندا، ہر کتاب آسمانی چن محمد دے نام دے نال تیرا نام لکھے۔
آپ فرماتے نے رات گزری جی میں گزری تو میں پادری نے پوچھا بابا تو کہنا کی چاہنا ہے؟ کہنے لگا سن ابو بکر انہاں آسمانی کتاباں چ لکھیا ہے کہ او جڑا تیرا یار محمد ہے نا وہ اللہ دا آخری نبی ہوئے گا تے تو آخری نبی دا پہلا خلیفہ ہوئے گا۔ رات گزری جی میں گزری حضرت صدیق اکبر صبح ٹرن لگے تے پادری رون لگ پیا تے کہنے لگا سونیا جدو صحابی بن جاوے تو میری کدے یاد آوے نا تو میرے لیے دعا کریا کری تے نالے کہنے لگا سونیا لوگ سمجھتے ہیں میں 400 سال اسے جنگل چی عبادت کرتا رہا پر عبادت دا تے ہمیں بہانا اسی میں تے تیری راہ وچ کلی پا کے بیٹھا رہا۔ حضرت صدیق اکبر گزر گئے ملک شام تو جدو مکہ واپس آئے نا تو مکہ دے بار ابو جہل ملیا کہنے لگا کتھے سو؟ آپ نے فرمایا میں ملک شام تجارت لگیا 6 مہینے دے بعد آیا۔ کہنے لگا ابو بکر تینوں پتہ تیرے پیچھو مکہ کی بنی؟ فرمایا کی ہویا؟ کہنے لگا او جڑا تیرا یار محمد ہے نا صلی اللہ علیہ وسلم او بڑیاں عجیب گلاں کرن لگ پے نے۔ فرما کی فرماندے نے؟ ابو جہل کہنے لگا وہ کہندے نے کہ آ جڑے کعبے چ 360 بت نے نا یہ سارے جھوٹے نے تے ایک رب سچا ہے جڑا نظر ہی نہیں آوندا۔ وہ کہندے نے کہ انسان نے مر کے جدو مٹی چ مل جانا ہے نا تے قیامت دا دن آنا ہے تے انسان نے دوبارہ زندہ ہونا ہے، دوبارہ زندہ ہو کے اس رب نو جڑا نظر نہیں آندا عملاں دا حساب اس رب نو دینا۔ وہ کہندے نے کہ آسمان تو میرے تے فرشتے نازل ہوندے نے رب دا کلام نازل ہوندا تے میرے نال رب گلاں کردے۔ ابو جہل کہنے لگا ابو بکر ایک مکے چ میں سیانا تے ایک تو سیانا ہے تے مینوں سچی دس جڑا بندہ مر جاوے پھر مٹی چ مل جاوے او دوبارہ زندہ ہو کیویں سکدا ہے؟ صدیق اکبر دا جواب تے نہ دیتا آپ ٹر پہ او تھے جا کے تے مڑ کے فرمانے لگے ہوں جو میرا یار کہندا ٹھیک ہی ہے۔ ابو جہل کہنے لگا ٹھیک کیویں؟ تے حضرت صدیق اکبر فرمان لگے ہو جھلیا جیڑا رب بندے نو مٹی چو پہلی بار بنا سکدا رب بندے نو دوسری بار بھی مٹی چو بنا سکدا۔ قرآن مجید اللہ نے ایک رنگ پیش فرمایا قل یحییھا الذی انشأھا اول مرہ وہو بکل خلق علیم۔ دوسرے مقام تے اللہ فرمایا منہا خلقناکم وفیہا نعیدکم ومنہا نخرجکم تارۃ اخری۔ اللہ فرمایا مٹی چو پیدا کیتا پھر مٹی چو ملا کے سی پھر تینوں مٹی چو پیدا کر لواں گے۔ حضرت صدیق اکبر گھر گئے سامان رکھیا حضور دے گھر دروازہ کھڑکایا پوچھا نبی پاک کتھے نے؟ اما خدیجہ نے فرمایا حضور کوہ ابو قبیس او پہاڑی وال گئے نے۔ حضرت صدیق اکبر کوہ ابو قبیس وال گئے تے او نبی کریم چوٹی تے بیٹھے۔ صدیق اکبر دوڑے نبی پاک وال، نبی پاک نے جدو اپنے یار نو انہیں دنہ دے بعد دیکھے نا یہ اس طرح کر کے اٹھ کے حضور نے بازو پھیلا لے سینے لگے کہنے لگے سونے میں کی پیا سننا۔ نبی کریم نے فرمایا صدیق جو سنے سچ سنے آئی عرض کی بھی کملی بولے آؤ یہ نبی بن کے آیا نبی موجودے لے کے آندے نے سونے ہاں موجودے کیڑے لے کے آئے میرے آقا فرمایا ابو بکر یار بہتے موجودے کی کرنے نے دس او جنگل والے پاپے دی گل کون سنانی ہے کہ میں سنانی کدھا پھڑ کے عرض کی سونے کلمہ پڑھا میرے نبی نے فرمایا کو موجودہ دیکھ لائے عرض کی سونے اور موجودہ کی کرنے نے اجرو آباداری تو سچا نبی ہے جیڑا مکہ بیٹھ شام دیاں سچیاں دس گئے وہ فرشاں تے بیٹھ کے عرشاں دیاں بھی سچیاں دس گئے۔ نعرہ تکبیر، نعرہ رسالت۔ عشق سرکار میں جو خود کو فنا کرتے ہیں، عشق سرکار میں جو خود کو فنا کرتے ہیں عرش والے انہیں صدیق کہا کرتے ہیں اور ان کو دربار میں ملتی ہے جگہ پھر مظہر جو جان و دل سے محمد سے وفا کرتے ہیں۔ مصطفیٰ کا ہم سفر، مصطفیٰ کا ہم سفر، گلی گلی نگر نگر، ابو بکر تو تنا منا بار دیوان جس لا کے توڑے نبھائیاں نے تے پاویں غار تے پائیں نگار ہوئے انہوں رکھیا نال ہے سایاں نے
ہے سائیاں نے کلمہ پڑھیا مسلمان ہو گیا دنیا دا پہلا مسلمان 110 چک والے ہوتے فیصل آباد والے تو انہوں مبارک ہوئے کائنات دے پہلے مسلمان دا تے توہاڈا عقیدہ ایک ابو بکر صدیق کائنات دا پہلا بالغ مسلمان بچیاں وچوں سب تو پہلے مولا علی نے کلمہ پڑھیا عورتاں وچوں اما خدیجہ الکبریٰ نے کلمہ پڑھیا غلاماں چوں حضرت زید نے پڑھیا تے مرداں وچوں حضرت ابو بکر صدیق نے بالغ مرداں وچوں ابو بکر صدیق نے پہلے کلمہ پڑھیا دنیا دے پہلے مسلمان نے چن ٹٹدا ویکھ کے کلمہ نہیں پڑھیا سورج مڑدا ویکھ کے کلمہ نہیں پڑھیا درختاں نو ٹردا ویکھ کے کلمہ نہیں پڑھیا پتھراں نو کلمہ پڑھدا ویکھ کے کلمہ نہیں پڑھیا صدیق اکبر دنیا دے پہلے مسلمان نے نبی دا علم غیب ویکھ کے کلمہ پڑھیا مبارک ہوئے 1500 سال بعد سنیاں دا اوہی عقیدہ ہے جڑا دنیا دے پہلے مسلمان دا عقیدہ ہے گرامی قدر پھر نال زندگی گزر گئی مصطفیٰ کریم علیہ السلام دے ادھت میں بحث کراں وقت درکار ہے آخری گلاں تے اجازت او غارے چ لے گئے یاد ہے سبحان اللہ کیویں لے کے گئے ایتھے مینوں جے میں مکے تو غار تک گیا تے مینوں بہت نہیں تے کو 5 گھنٹے تے لگ ہی جانے نے میں تانوں ڈائریکٹ لے چلے ہاں غارے چ لے گئے ہاں جی تے آکھیا تسی باہر رکو تے اے غار بڑی پرانی ہے تے میں ذرا صفائی کراں تو تسی بعد چاہیا جی حضور فرمایا صدیق جی تسا پہلے جانا جی اج میں صفائی کرنی ہے نا تو میں پہلے جاواں حضور فرمایا پھر تسا پہلے ہی جانا اے جی میں پہلے جا کے صفائی کرنا تسی بعد چاہیا جو فرمایا پھر تو پہلے ہی جانا آکھیا جی میں پہلے جانا فرمایا ٹھہر جا پھر صدیق میں عشق دا ایتھے اصول بنا دیواں سونیا کیویں فرمایا جی میں غار جو پہلے تو چلے تو میں بعد چاہیاں گا نا جی بس اج تو بعد اصول بن گیا محمد اوتھے ہی آون گے جتھے پہلے صدیق ہویا کرے گا پاویں او پہاڑ دی غار ہوئے تے پاویں دل دی غار ہوئے کملی والا اوتھے ہی آوے گا جتھے پہلے صدیق دی محبت ہوئے گی جتھے صدیق نہیں ہوئے گا اتھے محمد عربی بھی نہیں آون گے گرامی قدر حضرات غار وچ گئے تو انہوں پتہ ہے صفائی کیتی تے اس طرح کر کے نا وہ سارے سوراخ جڑے سپ نے بنائے سن بند کر کے کپڑا ختم ہو گیا 2 سوراخ رہ گئے یا ایک رہ گیا اس طرح ایڑی رکھ کے نا سوراخ ہوتے اس طرح بیٹھ کے نا میں بلا تشبیہ کہہ رہا اس طرح کہہ کے تے کہنے لگے آؤ نا یا رسول اللہ تسی تھک گئے ہو گے تے آ کے آرام کرو اچھا او ایڈی دور تو نبی نو کر دیاں تے آپ چک کے لے آئے نے تے کہندے نے تھک تسی گئے ہو گے واہ عشقہ تیرے بلے بلے چک کے نبی نو آپ لے آئے نے تے کہندے نے تھک تسی گئے تے آجو آرام کرو نا حسن نے عشق دی ادا پہچان لئی کیونکہ ایک دوجے دے مزاج شناس ساننا نبی پاک سامنے کے صدیق ہی چاندے نے آ کے نا تے حضور گوچ لیٹ کے تے حضور دی بھی ادا ویکھ میرے نبی بھی اکھیاں بند کر لئیاں تے صدیق نے نا اے سبحان اللہ آسان کر کے عرض کرا آجی میں لوگ ریل وچ رکھ کے قرآن نہیں پڑھ دیں غار ثور وچ صدیق نے گودی دی ریل بنا لی تے وچ رکھ لیا قرآن والا تے اس طرح کر کے ہن یار دے مکھ دی تلاوت کرن لگ پے تے میرا ایمان آکھدا کہندے ہون گے اج رج رج ویکھو اکھیوں اج رج رج ویکھو اکھیوں مڑ آنا جانا قسمت دا تے جے با الفاظ دیگر گواں تے کہندے ہون گے چک میم دا پردہ مکھڑے تو دل دید بنا نہ رجدا کیوں نہ چاہوے تینوں ویکھن دا اے ثواب تاں اکبری حج دا لکھاں روپیہ لگا کے لوگ کعبہ ویکھن جاندے نے صدیق تیرے ذوق عبادت تو صدقے جاواں لکھ نماز دا ثواب ہے ایک نماز کعبے پڑھ گئی
تے صدیق نے ہجرت دی رات کعبہ چھڑیا، لکھ دا ثواب چھڑیا، حج والی جگہ نو چھڑیا، نبی نال آؤ مدینے وال ٹر پے تے عشق نے راہ چ پوچھیا ہوئے گا صدیق لوگ لکھا روپیہ لگا کے کعبہ ویکھن جاندے نے تے تو کعبہ چھڑ کے جا رہے ہیں؟ آکھا میں کعبے دا کعبہ نال لے کے جا رہے ہیں۔ آکھیا اتھے تے لکھ دا ثواب ملدا ہے، فرمایا لکھ کی کرنا جے یار دا مکھی نظری نہ آیا، سانو 50,000 مسجد نبی دا قبول ہے پر یار دا مکھ تے ویکھیا کراں گے نا، پتہ لگیا اس ثواب دے بندے نہیں سانو عشق دے بندے سن۔ غار وچ لے کے 3 دن تے 3 راتاں جدو رخ مصطفیٰ دی تلاوت کیتی آئے نا جدو مدینے، تھکے تے نہیں بھائی؟ ہاتھ کڑے کرو سارے جڑے جڑے تھک گئے۔ سبحان اللہ سبحان اللہ سبحان اللہ۔ چلو ہن ہاتھ چوکے بولو میں کچھ نہیں کہندا، ایک باری گونج پا دیو سبحان اللہ دی۔ اے بھائی شفیق ہوری تے جڑے میرے دائیں بائیں سٹیج تے بیٹھے نا ایڈے گل دے پکے نے، ایک بار نہیں بولے، میں نہیں نا آکھیا وہ بھی نہیں بولے۔ دم دا دھوکھا نہ غم کمائے گی دنیا کھائیں گے ہم، ہیں جی۔ چلو بھائی ہن سٹیج والے ادھر سبحان اللہ تسی بولو سارے، دیکھ لو نبی پاک نے اچھا بٹھایا، اچھا بولو سبحان اللہ، ہاتھ چاہ کے بولو سبحان اللہ۔ آیا میں پنڈ پہلی بارہ پر میں ایک گل دا تجزیہ کر لیا اپنے 22 سالہ دور خطابت وچ، میں ویکھ لیا کہ تواڈے پنڈ سلوک بڑا ہے، کیونکہ میں جنی باری آکھیا سبحان اللہ بولو ایک باری اگلے بول دیں ایک باری پچھلے بول دیں، اے انہاں دا ساہ کڈاندے نے او انہاں دا ساہ کڈاندے۔ میں لڑان نہیں آیا، اللہ تواڈا سلوک سلامت رکھے، مینوں سلوک نہ سبحان اللہ بول کے وکھاؤ۔ ماشاءاللہ ماشاءاللہ۔ 3 دن دے 3 راتاں نبی نے جدو ویکھ کے تے غار دے وچ تے آئے نا مدینے طیبہ حضور نو لے کے تے ادھر غار دے ادھر مدینے دے باہر نا مدینے والے میرے نبی دا انتظار پہ کر دے۔ 17 دن ہو گئے مدینے والے نو میرے نبی دا انتظار کر دے، کنے آسان کر دے۔ میں پہلی بار مدینہ طیبہ گیا تے میرے ایک دوست نے ناروال دے علامہ اویسی صاحب مینوں کہہ لگے آسی صاحب میں مدینہ شریف رہنا تے آؤ میں تو ایک پرانی جی زیارت کرا کے لیا۔ میں کہا جی مدینہ طیبہ دی پرانی گلیاں چک مقام تے مینوں لے گئے تو تے کھڑا کر کے کہنے لگے آ مقام تے جگہ جتھے ہجرت والی رات کھلو کے مدینے والے حضور دا انتظار کر دے سن۔ میں اتھے کھلو کے پوچھا جی ایتھے کھلو کے کیوں کر دے سن؟ کہنے لگے آسی صاحب اے بلند جگہ ہے، اس دور چ سب تو بلند مقام سی، ایتھے کھلو کے دور تک نظر آندا سی۔ وہ اونچی جگہ تے کھلو کے نبی پاک نو ویکھدے سن، ہورے کدھروں میاں صاحب فرماندے نے دم دم جان لباں تے آوے چھوڑ حویلی تن دی، کھلی اڈی کے مت ہن آوے کدھروں وہا سجن دی۔ وہ جنہاں نو انتظار ہوئے نا کھلو کے تے یار دیاں ہواواں وال ویکھدے نے کدھروں یار دی ہوا آوے، نہیں سمجھے؟ وہ جنہاں نو کسے ماہی دی صدق ہوئے نا اڈیک ہوئے، صدر ہوئے، تانگ ہوئے، انتظار ہوئے، رب کعبہ دی قسم ہے نیمے ہو کے نہیں، وہ اچھیاں جگہ تے کھلو کے یار دیاں راواں اڈیک دینے، تسلی ہونا دی پھر نہیں ہوندی، اڈیاں چوکے پباں پار اچھے کھلو کے یار دیاں راواں ویکھ دینے۔ تے دروازہ ہوا نال بھی کھڑ کے تو انہوں انج لگدا جی میں یار آیا ہے، جی میں ماہی آیا ہے۔ ادھر مدینے والے انتظار کر رہے تو حضور آگے اچانک شور مچ گیا، فجاء محمد سراج منیرا صلو علیہ کثیرا کثیرا۔ کیڑا شعر آکھیا سی؟ حافظ آصف آسی صاحب آئے نے تے اے مینوں کہندے نے او شعر سنا دیو اتنے، سنا دیو؟ حضرت خواجہ غلام فرید دی زبان چ عرض کردا چشتیاں دا ویڑا نہ تے او پھر رنگ میں عرض کر دیواں۔ مدینے والے ویکھے نالے آکھدے ہون گے آ میں ڈڈھولا کراں بیٹھی زاری، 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 میں مکدی مکارا، میں مکدی مکارا، چتیاں میں ہاری، آ میں ڈڈھولا
گزاری میں مقیدی مکاوا میں مقیدی مکاوا میں مقیدی مکاوا پہنچ گیا میں ماری آمین دھولا کراں بیٹھ زاری آمین دھولا کراں بیٹھ زاری نعرہ تکبیر، نعرہ رسالت، نعرہ رسالت، تاجدار ختم نبوت، تاجدار ختم نبوت، لبیک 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 یا رسول اللہ، لبیک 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 یا رسول اللہ، لبیک۔ اچانک شور مچ گیا، فجاء محمد سراج منیرا صلو علیہ کثیرا کثیرا۔ نبی پاک آئے نا تے صدیق اکبر نال سن تے ہن مدینے والے نو پتہ نہ لگے نبی کیڑا تے صدیق کیڑا ہے۔ کوئی حضرت ابو بکر دے ہاتھ تے حضور دے قدم چوم رہے، کیونکہ مدینے والے اس تو پہلے حضور نو ویکھیا نہیں سی۔ مدینے والے ویکھیا دونوں دی دستار ایک جیسی، گفتار ایک جیسی، کردار ایک جیسا، رفتار ایک جیسی، نشست ایک جیسی، لباس ایک جیسا، برخاست ایک جیسی، آواز ایک جیسی۔ ہن مدینے والے نو پتہ نہ لگے نا کہ نبی کیڑا ہے۔ اتنا بڑا اجتماع ہے، تسی پوچھ سکدے ہو کہ نوجوان پڑھے لکھے آسی صاحب انہوں نے پتہ کیوں نہیں سی چل رہا؟ وجہ کی سی؟ تصوف ایک چھوٹا جا نقطہ بیان کر کے میں پھر گزر جاؤں۔ میں نے ہون یاد آیا کہ بھائی جان نے تو میں نے ایک فرمائش بھی کی تھی، میں تے تقریر ختم کرنے لگا سا ہوں۔ بہت لمبی ہو گئی تقریر، پونے 2 گھنٹے تو بھی زیادہ ہو گئے تھے۔ حضور خواجہ خواجگاں امام نقشبندیت، امام ربانی قندیل نورانی، حضرت شیخ احمد سرہندی، حضرت سیدنا مجدد الافسانی رضی اللہ تعالیٰ عنہ، میرے کامل مرشد، آپ دے مرشد کامل حضرت خواجہ محمد باقی باللہ سرکار رحمت اللہ علیہ۔ او باقی باللہ جنہ دے مرید نے ایک دن پوچھا توڑا نا باقی باللہ تے باقی کنو کہندے نے تے فانی کنو کہندے نے؟ فرمایا جڑا میرا جنازہ پڑھانا وے اودے کولوں پوچھ لو۔ نال فرمایا میرا جنازہ کوئی نہ پڑھاوے، کوئی آوے گا پڑھان والا۔ آپ دا جب جنازے دی قطارہ لوگ بنا کے کھڑے ہو گئے تے ایک سواری تے سوار نقاب پوش آیا، جنازہ پڑھا کے ٹر پیا۔ اس مرید نے جا کے قدم پکڑ کے عرض کی تھی بابا جی یہ جانتی بڑی دسے آ جائے، باقی کنو یا آخ دینے فانی کنو کہہ دینے؟ انہیں اپنے چہرے سے نقاب بٹایا کہ مرید وے کے حیران رہ گیا، جدہ جنازہ پڑھیا او بھی باقی باللہ، جنہیں جنازہ پڑھایا او بھی باقی باللہ۔ فرمایا جے سمجھ نہیں آئی تے سن لے، فانی او پہ آئی باقی آپ پہ آ جانا۔ اولیاء اللہ لا یموتون ولکن ینتقلون من دار الفناء الى دار البقاء۔ کون کہتا ہے کہ مومن مر گئے؟ قید سے چھوٹے وہ اپنے گھر گئے۔ او خواجہ باقی باللہ دے گھر مہمان آئے تے گھر کھامن لی کچھ نہیں۔ گھر دے سامنے تندور والے دی دکان، روٹیاں بیچن والا نان بائی، انہوں خیال آیا کہ فقیر دا دارے تے پرونے بڑے آگے تے ہوئے نہ تے گھر کھامن لی کچھ نہ ہوئے، انہیں روٹیاں دا طباق بھر کے نہ تے خواجہ صاحب دے گھر بھیج دیتا۔ تسی بھی انج کریا کرو، جس دن چنگا چوکھا پکاؤ نبی پاک نے فرمایا تھوڑا پانی زیادہ ڈال لیا کرو تے کٹوری بھر کے ہمسائے دے گھر بھیج دیا کر، ہو سکتا دے گھر کچھ نہ بنیا ہوگا۔ اور روٹیاں خواجہ صاحب دے گھر آئیاں، اوہی روٹیاں آپ نے مہمانوں نے کھلائیاں، مہمان چلے گئے، آپ آگے اس اے بھائی جانو بٹھاؤ گی سیٹ توجہ تواڈے ول ہوگی۔ آپ نان بھائی دی دکان تے آ کے نہ تے اس تندور والے نو کہن لگے کہ اج میری تو بڑی عزت رکھی ہے تے منگ جو منگنے۔ او درویشہ نہ پیار کرنے والا انہیں عرض کی تھی تواڈیاں دعاواں دے صدقے رب بڑا دیتا ہے تے دعا ہی کریا جی۔ فرمایا جھلیا فقیر دی ماؤ جی کچھ مانگ لے۔ انہیں دوبارہ عرض کی تھی بابا جی دعا ہی کریا جی۔ آپ نے فرمایا جھلیا فقیر دی ماؤ جی کچھ مانگ لے۔ او تے ہو گیا سیدھا، کہنے لگا میں لگا جے منگن۔ فرمایا مانگ، کہنے لگا میں منگن لگا جی۔ فرمایا مانگنا، کہنے لگا کچھ دینا ہے تے منوں بھی باقی باللہ بنا دے۔ فرمایا بندے دا پتر بن، زندگی دیاں راتاں مسلے تے گزر گیاں میریاں تے تینوں باقی باللہ بنا دے۔ انہیں آکھیا سونیا میں سنیا کریم انہوں کہندے نے جڑا دے کے لوے نا، تے تیرے جا کریم میں ویکھیا کوئی نہیں، ہن لباں چوں کڈیا جے کہ مانگ، میں مانگیا تے دیو۔
خواجہ صاحب نے ان پکڑے تے حجرے چ لے گئے حجرے دا دروازہ بند کیتا 3 دن اللہ ہو دیا صداواں دیا رہیاں 3 دن دے بعد جدوں دروازہ کھلیا تے ویکھن والے کہندے نے پتہ ہی نہ لگے نان والا کیڑا ہے تے باقی بلا کیڑا ہے ایک کوئی نشانی ہے کہ نان والا بے ہوش ہے تے باقی بلا ہوش ہے کیونکہ نان والے کو باقی بلا بن کے اور رحمتہ برداشت ہی نہ ہوئیاں جڑیاں رب ہر ویلے باقی بلا تے برساندا سی نوجوانوں پتہ لگیا تے راتا باقی بلا نال گزارے باقی بلا بن جاندے ابو بکر تے راتا غارے تے نبی نال گزار کے جدوں مدینے آئے مدینے والے نوں پتہ ہی نہ لگے ابو بکر کیڑا نبی کیڑا ہے کوئی صدیق دے ہاتھ چمدا کوئی نبی دے قدم چمدا ہے عشق نے قبول نہ کیتا ابو بکر اپنی چادر لے کے نبی تے سایہ کر کے کھلو آ گئے فرمان لگے لوگوں کیڑے کو لے کے جی پہ گئے نبی تے آ بیٹھا دے میں تے غلام اے بکری گل ہے کول رکھ رکھ کے یار نے رنگ اپنا ہی چڑھا لیا میاں صاحب فرمایا قطرہ بنج پیا دریاوے تے پھرو کون کہاوے جدے تے اپنا آپ گواوے آپ ہو بن جاوے پانی دا قطرہ دریا چ سٹیے تے پھر وہ باہر نکلدا وہ دریا بن جاندے دریا سخی ہوندے نے کہندے نے تو نکا جاؤ کہ میرے تو مر چلے تے میں کو تینوں مٹن دینا آجا تینوں دریا بنا کے نال ہی لے چلنا میرے نبی تو جدو صدیق نے اپنی ذات مکات کے فنا کر دیتی نا تے حضور نے فرمایا صدیق تو میرے تو فنا ہو چلے تے میں تینوں کو فنا ہونے دینا ہے آجا گنبد خضرا چ قبر چ کٹھے ہی لیٹیے جدو فرشتے میرے تو درود پڑھنا ہون کے نال سلام تیرے تو بھی پڑھ کے جایا کرن گے والذی یصلی علیکم وملائکتہ گرامی قدر یہ او صدیق جنہوں ہر لمحے نبی نے اپنے نال رکھیا او دے رب نے بھی انہوں ہر لمحہ نبی دے نال رکھیا یہ او صدیق اکبر کائنات دا سب تو بڑا عشق رسول ہے لو بھائی عبدالستار بھائی ہون ادھار کرنا کہ نہیں تو اڈا کی جاندہ ہے آؤ کہنے نے سنا دے ہو پھاس گئی جان شکنجے اندر تے جون ویلنے ویچ گنا روح آکھیا جڑو محمد آج رویں تے مننا چلو بھائی 2 منٹ 3 منٹ میں واقعہ سنا دے ہے تے بڑا لمبا جی اچھا فجی اچھا جی چلو مل کے جاؤں گے تو انہوں گلے مل کے جاؤں گے گرامی قدر حضرات یہ چونکہ سیال شریف دے دولہ دے غلام نے تے ایمن کہہ رہے سان کہ سانو تونسا شریف دیو تسی گل سنا دیو او سنا دیو حضرت خواجہ اللہ بخش تونسوی رحمت اللہ علیہ تاجدار تونسا شریف آپ نماز پر نماز تے مسجد وچ جاندے نے تے تونسا شریف وچ نا مسجد دے سامنے ایک ہندو دی دکان ہے وہ ہے تے ہندو مگر بابے نہ پیار ہو گیا جدو اللہ دے ولی نہ پیار ہویا نا تے آپ نے نماز پڑھنا آنا تے اس ہندو نے نا دکان تے ادب تے اٹھ کے کھلو جانا ولی دے ادب چ اٹھ کے کھلو کے نا تے انہیں اپنے ہندوان والے سٹائل چ ایسا ہاتھ جوڑ کے نا تے دوری وے کے کہنا بابا جی پلیانو لاج پلیان دی پلیانو لاج بول دے ہی نہیں پلیانو لاج پلیان دی آپ نے گزر جانا فجر ویلے ظہر ویلے عصر ویلے مغرب ویلے عشاء ویلے آنا نا انہیں ہر نماز نہ کہنا بابا جی پلیانو لاج پلیان دی آپ نے بیخ کے گزر جانا آخر حضرت خواجہ اللہ بخش توسوی رحمت اللہ اتنے ضعیف تے کمزور تے وڈیرے ہو گئے کہ آپ اٹھ نہیں سکتے ٹر نہیں سکتے مگر نماز پڑھ جاندے نے ڈولی چ بیٹھ کے غلامہ ڈولی بنا لی تو ڈولی اٹھا کے مسجد چ لے جانا آپ نے نماز با جماعت پڑھنی تے آ جانا انہیں ڈولی وے کے گھٹ کے کھلو جانا تے کہنا بابا جی پلیانو لاج پلیان دی تسی بھی ایک باری بولو پلیانو لاج پھر بولیا جے پلیانو لاج پلیان دی خواجہ صاحب رحمت اللہ علیہ دی ڈولی گزر دی آخر ایک دن آپ فجر دی نماز پڑھن آئے ہندو دی آواز نہ آئی ظہر ویلے آئے آواز نہ آئی عصر ویلے آئے آواز نہ آئی مغرب ویلے آئے آواز نہ آئی عشاء ویلے آئے تے آواز نہ آئی ڈولی نو حکم دیتا نوجوانوں کے ذرا ڈولی روکو ڈولی روک کے آپ نے پردہ ہٹا کے دیکھا تو ہندو دی دکان اج بند ہے مریدان فرما پتہ کرو دی اج دکان کیوں بند ہے مریدہ نے عرض کی دی حضور سنے آج بڑا بیمار ہے اینا بیمار ہو گیا آخری ویلا آ گیا ہے خواجہ اللہ بخش توسوی رحمت اللہ علیہ نے فرمایا آج
भलियान लाज हुण बोलो सुभान अल्लाह। आप दी डोली आई तो आपने देखा कि दरवाजे में घर में ताला लगे तो सारे पुत्र रिश्तेदार गली च खड़े। फरमाया मैं उधर पता लैन आया मेरा यार है। उन्हें आख्या बाबा जी हिंदू है तो वह मर रहा है तो रूह हलक च अटक गई है, रूह नहीं निकल रही आलम नजर ते साडे च रिवाज हिंदुओं च जिहड़ा मरदा होवे कोई करीब कोई नहीं जाता। आपने फरमाया हिंदुओं का रिवाज है मैं ते मुसलमान मैनू ते जावन दिओ। वो कह लगे बाबा जी नहीं असी नहीं जान देना साढ़े च रिवाज मरने वाले दे करीब कोई नहीं जाता। आपने 2-4 मरतबा आख्या हिंदू ना मन्ने ते आप जलाल च आ गए। हजरत ख्वाजा अल्लाह बख्तौत भी फरमान लगे जाओ फिर असा नहीं ना आना ते उन्हें भी नहीं जाना। जब तक असा नहीं आना उन्हें भी नहीं जाना। इन्हें फरमा के डोली नूं हुक्म दिता घर वाले इन्हों जरा डोली नूं ले चलो घर आता ले डेरे ते आ गया। एक दिन गुजर गया, 2 दिन गुजर गए, 3 दिन गुजरे, ओदी रूह ही ना निकले। हिंदू परेशान अखां तौड़े लगियां वेखन रस्ता यार सजन दा। भाई अखां ताड़े लगियां वेखन रस्ता यार सजन दा। ओदी रूह हलक च आके अटकी तो रोंदा ते दरवाजे वल वेख के दिल च कहंदा बाबा मैं तेरे रोज मिलन नहीं आउंदा रहा अज मैं नहीं आ सकदा तो तू ते आ सकदा ना। उन भी उडीका लगियां महबूब दियां ना रूह निकलदी है ना ओदी जान निकल रही है ना महबूब आ रहे नाले दरवाजे वल वेखदा नाले रोंदा है ते रो रो के आखदा महबूब महबूब मेरे आ जा रो रो के न मर जावा महबूब मेरे आ जा रो रो के न मर जावा हंजुआ दे विच चले आवा तू आवे ते तर जावा। नौजवान नाले आवाज़ मारदा नाले रोंदा इधर रूह हलक दे अंदर अटक गई है। नौजवान इधर मौत फरीदे भी आ के खड़े ने उधर हिंदू बाबे कोले आ गए कहने लगे बाबा जरा जल्दी आया जाए तुसा नहीं आना उन्हें नहीं जाना। अजा साहब की डोली तुर पई नौजवान अगर बाबे की डोली जा रही उधर ओ रोई जा रहा रो रो के कहंदा 2 घड़ियां ठहर जा तकदीरें लगियां नू तोड़ निभा लैन दे खुद जान हवाले कर दे सावा इस जान दा मालिक आ लैन दे। नौजवान जड़े वेले बाबे की डोली आ गई दरवाजा खुलिया ओदी आदत बनी सी उठन लग्या उठिया ना आ जावे ते लेटिया ही कहन लगा बाबा भलिया नू लाज भलिया भलिया नू लाज। ख्वाजा साहब आके उधर सिर चुक के गोदी च रख के फरमान लगे सारी जिंदगी मेरी रामा च गुजार के टुर चले हैं जांदी बारी पढ़ मेरे नबी दा कलमा तेन क़यामत नूं दसांगा कि भलिया नूं लाज भलिया दी। उन्हें आखिरी वेले अख रखी बाबे दे मुख ते नबी पाक दा कलमा पढ़िया ते रूह परवाज कर गई। मेरा ईमान कहंदा रूह भी जांदिया कहंदी होवेगी लै सजना असा तोड़ निभाई जान तेरे ना लाई जे दोरावी हो जाए मिल गई कुल खुदा अल्लाह बख्तौत भी उठ के
کہ ਉਹਦੀ ਔਲਾਦ ਨੂੰ ਫਰਮਾਨ ਲੱਗੇ ਇਹਨੂੰ ਅੱਗ ਨਾ ਲਾਇਆ ਜੇ, ਇਹਨੂੰ ਸਾੜਿਆ ਜੇ ਨਾ, ਇਹ ਤੁਹਾਡਾ ਨਹੀਂ ਸਾਡਾ ਹੋ ਗਿਆ। ਹਿੰਦੂ ਕਹਿ ਲਗੇ ਬਾਬਾ ਜੀ ਸਾਰੀ ਜ਼ਿੰਦਗੀ ਸਾਡਾ ਰਿਹਾ ਤੇ ਹੁਣ ਤੁਹਾਡਾ ਕਿਵੇਂ ਹੋ ਗਿਆ? ਉਹਨਾਂ ਲੱਕੜੀਆਂ ਇਕੱਠੀਆਂ ਕਰਕੇ ਜਦੋਂ ਅੱਗ ਲਾਈ ਸਾਰੀਆਂ ਲੱਕੜੀਆਂ ਸੜ ਗਈਆਂ ਤੇ ਉਹਦਾ ਲੂੰ ਵੀ ਨਾ ਸੜਿਆ। ਚੁੱਕ ਕੇ ਬਾਬੇ ਦੇ ਦਰਬਾਰ ਤੇ ਛੱਡ ਕੇ ਕਹਿ ਲਗੇ ਬਾਬਾ ਜੀ ਇਹ ਸਾਡਾ ਨਹੀਂ ਹੈ ਤੁਹਾਡਾ ਹੋ ਗਿਆ ਹੈ। ਆਪਨੇ ਫਰਮਾਇਆ ਝੱਲੇ ਹੋਏ ਤੇ ਦੁਨੀਆ ਦੀ ਅੱਗ ਹੈ, ਇਹਨੂੰ ਤੇ ਦੋਜ਼ਖ ਦੀ ਅੱਗ ਵੀ ਨਹੀਂ ਸਾੜਨਾ ਕਿਉਂਕਿ ਭਲਿਆਂ ਨੂੰ ਲਾਜ ਭਲਿਆਂ ਦੇ, ਭਲਿਆਂ ਨੂੰ ਲਾਜ ਭਲਿਆਂ ਦੀ ਹੈ। اللہ تعالیٰ دی بارگاہ چاہے تو اللہ میری تھوڑی حاضری قبول فرمائے۔ بھائی عبد الستار انہاں دے بھائی جان اور انہاں دے تمام بیٹے اور انہاں دے